تو اس لئی اللہ دی بارگاہ موقع ملے جدوں بھی اللہ دا ذکر کردے رہنا چاہیدا ہے۔ اس دیاں بڑیاں برکتاں، بڑیاں عظمتاں، بڑیاں فضیلتاں آج ہر بندہ کامیابی دے پیچھے ہے، ہر بندہ چاہندا ہے عزت حاصل کر لوں، شہرت حاصل کر لوں، کامیابی حاصل کر لوں۔ کوئی سمجھدا ہے کامیابی دولت اکٹھی کرن دا نام ہے، کوئی سمجھدا ہے کامیابی تخت اور تاج دے مل جان دا نام ہے، کوئی سمجھدا ہے کامیابی رقبے دے اندر ہے۔ اپنی اپنی سوچ ہے، انہاں چیزاں دے اندر کامیابی تلاش نہ کر لینا۔ اگر کامیابی دولت دا تصور کر لیا جائے، قارون دے خزانیاں دیاں چابیاں اٹھاں دیاں قطاراں دے اوپر رکھیاں جاندیاں سن، لیکن قارون کامیاب نہیں ہویا۔ معلوم ہویا اگر دولت دے اندر کامیابی ہے پھر قارون کامیاب ہو جاندہ، لیکن کامیاب نہیں ہویا۔ جدے خزانیاں دیاں چابیاں اٹھاں دیاں قطاراں دے اوپر رکھیاں جاندیاں سن۔ اگر کامیابی تخت اور تاج دے مل جان دا نام ہے، وقت دی حکومت دے مل جان دا نام ہے۔ وقت دی حکومت تا فرعون دے کول بھی سی، نمرود دے کول بھی سی، لیکن نہ فرعون کامیاب ہویا نہ نمرود کامیاب ہویا۔ فرعون بھی غرق ہو گیا، دریائے نیل دے اندر غرق ہو گیا۔ نمرود نو بھی اللہ نے تباہ و برباد کر دیتا۔ ان پتہ ہے چلیا تخت دے مل جان دا نام بھی کامیابی نہیں ہے، دولت دے مل جان دا نام بھی کامیابی نہیں ہے، بڑے بڑے محلات بنان دا نام بھی کامیابی نہیں ہے۔ اگر بڑے بڑے محلات بنایا بندہ کامیاب ہو جاندہ تو پھر شداد بے ایمان نے زمین دے اتے مصنوعی جنت بنا دیتی سی، کامیاب نہیں ہویا۔ جس نے مصنوعی جنت بنائی، دودھ دیاں نہراں چلائیاں، زمین دے خزانے اکٹھے کر کے اتھے لا دیتے، کامیابی انہوں بھی نہیں ملی۔ جنہیں زمین تے جنت بنائی کامیابی تخت والیاں بھی نہیں ملی، کامیابی ظاہری طور تے جاہو جلال رکھن والیاں بھی نہیں ملی۔ اے چیزاں تا یزید دے کول بھی سن، تخت دمشق یزید دے کول، زیادہ دولت یزید دے کول، زیادہ مال یزید دے کول، زیادہ سپاہی یزید دے سن، لیکن یزید کامیاب نہیں ہویا۔ کامیاب کون ہویا ہے؟ جنہیں میدان کربلا دے اندر ریت کربلا تے بے کے اللہ دے قرآن دی تلاوت کی تھی ہے، جنہیں قیام دی حالت دے اندر 7 8 9 10 محرم دیاں راتاں دے اندر 2 تو لے کے کربلا دی ریت دے تہجد دے سجدیاں دے اندر روندہ رہے۔ او حسین کامیاب ہویا ہے، تخت والا یزید کامیاب نہیں ہویا۔ کامیاب حسین ابن علی ہوئے لے، جنہ 6 مہینیاں دا لال بھی نانے دے دیل تو قربان کروا کے سار سجدے دے وچ کٹا کے امت نو دسی آئے کامیابی تخت تلاش نہ کریو۔ کامیابی دنیا دے مال و متاع دے اندر، رقبیاں دے اندر، ظاہری اسباب دے اندر کامیابیاں تلاش نہ کریو۔ کامیابی تا اللہ دے اگے جھک جان دا نام ہے۔ کامیابی تا ایک ہے بندہ مالک دے اگے جھک جائے، اللہ دے حضور سر جھکا دوے، سجدے دے اندر کامیابی ہے۔ کیونکہ 5 وقت مسجد دے وچوں آواز بلند ہوندی ہے، حی علی الفلاح، حی علی الفلاح۔ آؤ کامیابی دی طرف 5 ویلے ساڑیاں کناں دے اندر آواز پیندی ہے، آؤ کامیابی دی طرف، آؤ کامیابی دی طرف۔ ہن کامیابی دنیاوی مال و متاع دے اندر تلاش نہ کر لینا، کامیابی تا اللہ دے گھر مسجد دے اندر جان دا نام ہے۔ کامیابی تا اللہ دے حضور کھڑے ہون دا نام ہے۔ جڑا بندہ 5 وقت دا نمازی بن گئی ہے وہ سمجھے کامیاب ہے، جڑا اللہ دے حضور جھکن لگ گیا ہے سمجھے وہ کامیاب ہے۔ کیونکہ مر جانا ہے، ایک دن اللہ دے حضور پیش ہونا پینا ہے، سانو اپنی آخرت دی فکر کرنی چاہیے۔ اللہ دا قرآن کہندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ دا قرآن سن کے دب کے ذرا کو سبحان اللہ۔
ما یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، ایمان علی اللہ کو ڈر جاؤ، ولتنظر نفس ما قدمت لغد، اے ویکھو سی کل اگے کی بھیجی ہے، ان اللہ خبیر بما تعملون، اللہ نو تواڈے عملاں دی خبر ہے، ہر چیز تو رب خبر رکھ دے، اے نہ سمجھ کہ رات گزاری ہے بابا جی نہیں جان دے، ماں جی نہیں جان دی، ماں جانے یا نہ جانے تیری رات کنج گزری ہے، باپ جانے یا نہ جانے، لیکن جس رب نے تینوں پیدا کیتا ہے اور رب تیری شارگ تو بھی زیادہ قریب ہے، اللہ تیری رات دیاں تاریکیاں نو بھی جان دے، دن دے معاملات تو بھی رب ذوالجلال واقف ہے۔ کامیابی ایسے دا نام ہے کہ اللہ دے حضور بندہ سرخ روح ہو جائے، رب دی بارگاہ دی اندر صاف ہو جائے، اسی ظاہر نو صاف کر دے ہاں، چنگا لباس پانے ہاں، گندے کپڑے نہیں پاندے، کیوں؟ ظاہر نو دنیا دیکھ دیئے، چہرہ صاف رکھ دے ہاں، لباس صاف پہن لے ہاں، پھٹیا یا لباس نہیں پہن دے، گندے کپڑے نہیں پہن دے، کیوں؟ انہوں اللہ دی مخلوق دیکھ دیئے، جنہوں مخلوق دیکھے اس ظاہر نو تا صاف کر رہے ہیں، اللہ کریم تا دلہ نو بھی دیکھ دل نو کیوں نہیں صاف کردہ، اپنے آپ نو کیوں نہیں سدھی راڑے پاسے لے کے آنداؤ، رمضان آ رہا ہے نمازی بن جاؤ، قرآن پڑھنے والا بن جاؤ، کیونکہ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے۔ پڑھ لو ذرا لال مل کے جیدہ عقیدہ ہے کہ مرنا اللہ دے حضور پیش ہونا ہے، ذرا شامل ہو جاؤ، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، ایک روز مومنوں۔ پڑھ لو ذرا مل کے، ذرا ہر زبان تے جاری ہو جائے، پڑھو ذرا ماشاءاللہ، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے۔ پڑھ لو ذرا شامل ہو کے، ہر زبان تے جاری ہو جائے، ایک روز مومنوں۔ پڑھو ذرا ماشاءاللہ، جنہاں گوڑے پڑھے نوچی پڑھ سکتے ہیں کیونکہ گوڑے پڑھے ہوئے، ذرا پڑھو، دو چار بندے گلہ پہ کر دینے بھی ذرا میرے التحان کرو تے ذرا پڑھ لو مل کے، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، پڑھتے رہو نماز یہ رسول ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے، پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول۔ کامیابی اللہ دی حضور جھک جان دا نام، تخت اور تاج کامیابی نہیں ہے، کامیابی ایسے چیئے بندہ اللہ دی حضور جھک جائے۔ مولانا حکیم عبدالحی رحمت اللہ علیہ ایک بہت بڑے صوفی بزرگ گزرے سیالکوٹ میں، آپ کہن دن کہ ایک رات ایک چور ایک کارج لٹن لی داخل ہویا، تے دو پائی سی اس کارج رہن دے، انہاں دی آنکھ کھل گئی، جاگ گئے، جس وقت وہ آیا وہ جدو بیدار ہوئے نا تے چور نس گیا، چور نسیا تے بازار چونے کہ کتنا کتے پناہ لما مسجد آئی، مسجد دی دیوار ٹپیا تے اندر داخل ہو گیا، تے وضو تے ہے کوئی نہیں سی، ان بچن لی انجی قیام دی حالت چھات بان کے صفان تے کھڑا ہو گیا، وہ دو میں پائی لب دے جدو مسجد دے دروازے تے آئے نا، ایک بول کے کہنے لگے آؤ دے پائی جانو کھڑا لگتا ہے وہی ہے،
دوجا کہنے لگا نہیں ہے وہ نہیں، تین نہیں پتہ ہے صوفی صاحب نے تہجد دی نماز پڑھ رہے ہیں۔ مولانا حکیم عبدالحی رحمت اللہ علیہ کہندے نے بندہ بے ذوق نہ ہوئے تے بے حیا نہ ہوئے، عمل چ پویں کمی ہوئے، انی گل کر کے وہ دوویں بھرا تا اگے تر پے کہ نہیں چلو یہ صوفی صاحب ہی ہونے تہجد پڑھ رہے ہیں۔ چور نے گل سن لئی، جدو انہیں سنی نا اکھاں بھر آئیاں، رو کے عرض کردا ہے مولا وضو بھی نہیں کیتا، اپنی جان بچان لئی جھوٹا ہی آ کے کھڑا ہو گیا، پھر بھی تو میری عزت دی حفاظت کیتی ہے، یہ وضو کر کے تیرے حضور نیت دا تے کنیاں کرم نوازیاں ہوڑیاں۔ بقا ایسے دے اندر ہے، کامیابی ایسے چیک، کامیابی ایسے چیز دا نام ہے کہ بندہ اللہ اور اس دے رسول دی بارگاہ چ منظور ہو جائے، مقبول ہو جائے۔ یہ زندگی عارضی ہے، بالکل مختصر ہے بھائی، بالکل گلا نہ کر جامنی جیکٹ آڑیا، تو میں نونجی پی ٹی آئی دا لگ دا ہے، کوئی خیال کر محفل ہے، ترنے تھوڑی آئے محبت لڑ ذرا کہو سبحان اللہ۔ مختصر جی زندگی ہے، بقا ایسے دے اندر ہے، کامیابی ایسے دے اندر ہے، یہ دو دن دا میلا تے دو دن دی یاری، یہ دو دن دا میلا تے دو دن دی یاری، نباندہ نہ یاری کوئی عمر ساری۔ جنہ یاریاں تعلقات دے پیچھے نمازاں چھڑدا پیائیں، اے تارزی نے اے دو دن دا میلا تے دو دن دی یاری، نباندہ نہ یاری کوئی عمر ساری۔ اے دنیا کسے نل نہ کر دی وفاواں، اے دنیا کسے نل نہ کر دی وفاواں، اے نہیں ویک سکدی کسے دے سر تے چھاواں، اے دنیا نہ کمی اے دنیا نہ کارا، اے دو دن دا میلا تے دو دن دی یاری، تیرے کم نہیں آنے اے دنیاوی سغارے، اے جنہ تے تو مان کر دیں کہ اوکھے ویڑے میرے کم آ جانگے، تیرے کم نہیں آنے اے دنیاوی سغارے، تیرے سودے ساواں دے وک جانے سارے، کدوں جدوں سر تے آگے اجل دے بپاری، جدوں موت دے خریدار آگے ادوں تعلق غم نہیں آنگے، تیرے کم نہیں آنے اے دنیاوی سغارے، تیرے سودے ساواں دے وک جانے سارے، جدوں سر تے آگے اجل دے بپاری، اے دو دن دا میلا تے دو دل دی یاری۔ اصلاحی گفتگو میرے ذمہ ہے، او میں عرض کردہ جا رہی ہوں، پر فتن زمان ہے، سمجھدار باپ تشریف فرماؤ، سوشل میڈیا دا دور ہے، میں ہر جگہ ہی پیغام دے رہی ہوں، طرح طرح دے فتنے اوپر آئے، آج سوشل میڈیا دیکھو طوفان بدتمیزی ہے، دو دو کتاباں پڑھ کے بندیاں نو علم دے حیضے ہوگے، کوئی نبی پاک دے اصحاب دے متعلق غلط گلاں کردہ انٹرنیٹ دے اوپر، کوئی حضور دیاں تین دھیاں دا انکار کردہ ہے، کتے جیلم دا پاگل مرزا حضور دے اصحاب دے متعلق غلط رائے پیش کردہ ہے، کتے کوئی کمینہ حضور دی عظمت دے تکڑیاں چکدہ ہے، کوئی اولیاء اللہ دے متعلق اختلافی گلاں کردہ ہے۔ آج دی پاک بزم دے اندر آنا لیو، اسی لعنت بھیجنے ہیں فرقہ وریت دے، او دے تو وڈا کمینہ کائنات اندر کوئی نہیں، جڑا مسلمان نو مسلمان نہ لڑا دے، ایسی تقریر نہیں کرنی چاہیے دی، جس تقریر دے نال بدامنی پھیلے، ایسی تحریر نہیں لکھنی چاہیے دی،
جس تحریر دے نال فرقہ وریت پھیلے محبت دی بات کر امن دی گل کر پیار دیاں گلاں کر نہ امت نو لڑا نہ امت دے اندر فتنہ اور فساد برپا کرو اسی سوشل اے رمضان دا مہینہ آ رہی ہے تے جدو رمضان دا مہینہ آ جائے اس رمضان دے پاک مہینے دے اندر لوگ اے ہو جیاں گلاں سوشل میڈیا تے سکالر مسئلے چھیڑ لیندے جنہ مسئلیاں دی امت نو ضرورت ہی نہیں لوڑ ہی نہیں ہے امت نو او گلاں کر دیں امت دے اندر انتشار پھیلان دیں اسی کہنے او سکالرو او پاگل پروفیسرو امت نو لڑاؤ نا امت نو گلاں نہ سناؤ خلافت دا مسئلہ امت دی ضرورت نہیں ہے بی بی پاک نو باغ کیوں نہیں ملے آؤ اے مسئلہ امت دی ضرورت نہیں ہے حق مولا علی دا سی لائے ابو بکر صدیقے اے گلاں کر کے امت فتنہ پھیلان دیں اسی کہنے ابو بکر پاک بھی اللہ کل چلے گے مولا علی بھی اللہ دے حضور چلے گے ہن فیصلہ وڈی عدالت دے اندر ہے تسی بحثاں کر کے اپنا وقت ضائع نہ کرو گزرے ہوئے واقعات نو چھیڑ کے اسلام دے اندر انتشار نہ پھیلاؤ اے مسئلے امت دی ضرورت نہیں امت دی ضرورت کی ہے انہاں نو باپ دا حیا سکھاؤ انہاں نو ماں دا حیا سکھاؤ اے امت دھیاں دا حیا بھل دی جاندی ہے اے امت بھیناں دا ادب کرنا چھڑ گئی ہے اے ماں باپ دا حیا کرنا بھل دی جاندی پئی ہے سوشل میڈیا ہے پڑھو سوشل میڈیا نو دیکھو اپنے ملک دے تھانیاں تے سوشل میڈیا تو رپورٹاں حاصل کرو 2 مہینیاں دے اندر اندر دیاں اگر رپورٹاں لو گے تو انو اپنے نازلیاں دے وچوں باپ دا قاتل بھی مل جائے گا سکے پتر دے اتیں باپ قتل ہو جائے گا ماں دا قاتل بھی مل جائے گا پنجاب دے وچوں اگر تلاش کرو گے معصوم بچی دا قاتل بیٹیاں دا قاتل بھی مل جائے گا اس امت نو کی بن گئی ہے اے ماں باپ دا حیا بھول گئی ہے تے سوشل میڈیا تے مرضی ارگے پاگل امت نو لڑان دے پیل اسی کہنے آؤ سکالرو انہاں نو ماں باپ دا حیا سکھاؤ ماں باپ دا ادب نہیں تے نمازاں قبول نہیں ریاضتاں قبول نہیں عبادت قبول نہیں اگر ماں باپ دا حیا نہ ہوئے تے کعبے چ جا کے بھی بندہ نفل پڑے اللہ دے نفلاں نو قبول نہیں کرے گا آج بندے پیر آ جائے گڈی دے ٹائر چمن لی تیار نے اتے پھلاں دی برسات کر دین پیر آ جائے تا گڈی دے ٹائر بھی چمنا چم پیراں دے ہاتھ تینوں نہیں روک دے لیکن ایک گل ذہن دے اندر رکھ لے او اجر اللہ نے پیر دے ہاتھاں چ نہیں رکھیا جڑا اللہ نے باپ دیاں ہتھاں دے وچ اجر رکھی ہے باپ دی عظمت بڑی بلند ہے کدی باپ دیاں ہتھاں دے بوسے بھی لے لیا کر اے شرم تینوں پیر دے ہاتھ چمن لگیاں کیوں نہیں آئی جڑی باپ دے ہاتھ چمن لگیاں شرم آندی ہے چم پیراں دے ہاتھ چم خطیباں دے ہاتھ دے نظرانے پیراں نو نعت خاناں نو تینوں نہیں روک دے پر کدی باپ نو بھی نظرانہ دے کے دیکھ لیا کر کدی بڑے باپ دے ہتھاں دے بوسے بھی لے لیا کر اے باپ نے سردیاں دیاں راتاں جاگ جاگ اولاد لئی محنتاں کیتیاں گرمیاں دیاں دھوپاں برداشت کیتیاں اج ماں باپ دا حیا بھول گئے اج ماں نو گالاں کٹ دین باپ دا گریبان پکڑ دل سنی گل بیان کرنا میری عادت نہیں میں تفسیر نور الامین دے اندر پڑھی ہے 70 ولیاں دی دعا ایک پاسے ماں دی دعا 17 ولیاں نالوں زیادہ درجہ رکھ دیئے ماں دی دعا 17 ولیاں نالوں زیادہ درجہ رکھ دیئے اس دور دا 70,000 پیر بھی کٹھا کر لے 70 ولیاں دا مقابلہ نہیں کیوں نہیں ماں باپ دی خدمت کر دی آج ماں باپ تے امت ظلم پئی کر دیئے معصوم بچیاں دا قتل ہوندہ پیئے بیٹیاں دے پیدا ہوندے متھے تے 12 بج جاندے اے امت دی حالت ہے اے معاشرے دی کفیت بن گئی ہے اے امت دی حالت ہے اے معاشرے دی کفیت بن چکی ہے
کی بن گیا اس امت نو معصوم بچیاں دا قتل ہے میں کئی خبراں آپ حضرات نوں دس سکدا جڑیاں میں اپنیاں گناہگار اکھاں نال پڑھیاں اسے پنجاب دی دھرتی دے اوپر چند دناں دیاں بچیاں دے قتل ماں باپ دے ہتھوں ہے کی بن گیا اس امت نو میرے نبی نے فرمایا دھیاں زحمت بن کے نہیں آندیاں اللہ دی رحمت بن کے آندیاں اے امت کیوں نہیں پیار کر دی کاش میرے نبی دی سیرت پڑھ دے آخے جے دھیاں لاؤن تے نسلہ نہیں بچ دیاں نہ نہیں بچ دے اے گل نہ سمجھ لینا اے گلہ شیطان والوں نے رحمان والوں نہیں حضرت لوط علیہ السلام دیاں بیٹیاں سن اللہ دے نبی نے شعیب علیہ السلام دیاں دو دھیاں سن پتر کوئی نہیں دھیاں نے اللہ دا نبی ہے ابراہیم علیہ السلام دے دو پتر سن دھی کوئی نہیں اے بھی تا اللہ دا نظام ہے جنہاں دا میں اور تسی کلمہ پڑھی ہے بلکہ حضرت عیسیٰ علیہ السلام اور یحییٰ علیہ السلام دا نہ کوئی پتر نہ کوئی دھی ہن جنہاں دا میں تسی کلمہ پڑھی ہے اس محبوب دے تین پتران دا وصال بچپن دے اندر ہی ہو گیا چار دھیاں جوان ہوئیاں اگر دھیاں عیب ہوندیاں تے اللہ کریم اپنے محبوب نو نہ دینا میرے نبی نے دھیاں نال اتنا پیار کیتا ہے سیدہ زینب نو سینے دے اللہ لینا تے رون لگ جانا فرمانا دھیے تینو مکے دیاں مشرکہ میری وجہ تو ستایا ہے حضرت ام کلثوم دا متھا چم کی اپنی بیٹی دا اللہ دے محبوب نے فرمانا دھیے میں تیرا نکاح عثمان دے نال کیتا ہے عثمان دی شکل اللہ دے خلیل پیغمبر دے نال مل دیئے سیدہ رقیہ بنت رسول اے میرے نبی دی بیٹی ہے حضور بدرل گئے سن جدو مدینے دے اندر سیدہ رقیہ دا وصال ہو گیا میرا نبی مدینے آئے جان کے میری بیٹی دا وصال ہو گیا حضور گھر نہیں گئے سیدھے جنت البقیع دے اندر آئے اس مقام تے پہنچے جتھے رسول اللہ دی پیاری بیٹی نو دفن کیتا گیا اس تربت تے آئے میرا نبی سیدہ رقیہ دی مزار تے آ کے روئے اتنا دھیاں نل پیار کیتا ہے اتنا بیٹیاں نل محبت فرمائیے میرا نبی پیار روندہ ہے سیدہ زہرا پاک سب تو چھوٹی بیٹی ہے اللہ دے محبوب دی جدوں سیدہ پاک نے آنا کھلو کے استقبال کرنا متھا چمڑا سینے دے نال لانا اپنی مسند تے بٹھا لینا اتنا دھیاں نال پیار کیتا ہے اللہ دے محبوب نے فرمایا لوگو نبیاں دیاں نسلاں پتران تو چلیاں مائیو نبیاں میری نسل بیٹی بطول تو چلے گی اتنا دھیاں نال پیار کیتا ہے آج کی بن گیا اس امت نو آخے جے پتر نہ آیا تا نہ نہیں بچے گا اوہ نہ پتران نال نہیں بچ دے ڈاٹا صاحب نو 1000 سال گزر گئے 10 صدیاں گزر گئیاں نہ پتر نہ دھی اولاد ہے ہی نہیں سی نہ بچیا یا نہیں بچیا نہ پتران نال نہیں بچ دے نہ چنگے کردار دے نال بچ دے زندہ باد زندہ باد یہ اللہ دا نظام ہے چاہے پتر دے چاہے تیاں دے رب دی رضا تے راضی رہنا چاہیے یہ اسی مرضی ہے بعض انبیاء بھی ایسے گزرے جنہاں دے پتر کوئی نہیں آج معاشرے دی حالت یہ ہے جدیاں بیٹیاں انہوں بندے ویکھ دے اس انداز پوچھ دے انداز ہی بدل جائیں اچھی بیٹی ہے پھر اچھی بیوی بن دی ہے جدو اچھی بیوی بن دی ہے پھر اللہ اس نے اچھی ماں بنا دی تے ماما دیاں گودہ جی غوث کتب افضال نبی آئے نے اسباب نال اللہ نے جوڑے یہ اللہ دا نظام ہے دھیاں دے وے پت دے وے اولاد دے وے یا نہ دے وے ایک بھائی ہے جنہوں اللہ مال نال نوازی ہے دوجے کل مال ہے ہی نہیں ایک کل اولاد ہے دوجے کل نہیں یہ اللہ دا نظام ہے ایک وال انگوران دی
ہے اکو ول انگوراں دی کچھ میٹھے لے کچھ کھٹے لے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے لکشے کھٹے لے ہے اکو ول انگوراں دی کچھ میٹھے لے کچھ کھٹے لے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے لکشے کٹے لے کتے سولائی سولا سولائے کتے کلاں وچلاں بالے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے لکشے کٹے لے ہاتھ لایا تے میڑے ہون کئی ہاتھ لایا تے میڑے ہون کئی کئی ہندے توے نالوں کالے لے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے لکشے کٹے نے کتے لسی پین نو ملدی لئی کتے لسی پین نو ملدی لئی کئیاں کتے بھی دو دی پالے لے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے لکشے کٹے لے کتے شیرے گانے بن رے لے کتے میت لوں لہلارے لے کتے اٹھ جنازے جارے لے کتے میت لوں دفنارے لے کئی کرسیاں تے چڑھ کے بیٹھے نے تے کئی کدے دے چڑھ کے پھٹے لے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے لے اللہ دا ہر حال دے اندر شکر ادا کر دیا رہنا چاہیے سورہ رحمان دے اندر 31 مرتبہ اللہ کریم نے کوئی آیت دا نزول فرمائے تسی میری کیڑی کیڑی نعمت نو جٹلاؤ گے بار بار اے ہوئی فرمایا نا شکرے نہ بن جانا کسی چیز دی کمی دے کے نا شکرے نہ بن جانا اللہ دی عطا ہے اگر بولن دی قوت دیتی ہے اے بھی اللہ دی نعمت ہے اے دا صحیح استعمال کر زبان نال چنگیاں گلاں کر کسے دا دل نہ دکھا کسے دی عزت دے متعلق زبان دا غلط استعمال نہ کر اے زبان قرآن پڑھن لئی رب نے دیتی ہے اے زبان چنگیاں گلاں کرن لئی دیتی ہے اے زبان درود پڑھن لئی رب نے دیتی ہے اس زبان نال کسے نو نصیحت کر اس زبان نال کسے دی بزرگ نے متعلق اچھے جملے بول اس زبان نال کسے دے گھر دے متعلق غلط گفتگو نہ کر لئی انہوں پتہ چلے یا نہ چلے اس زبان دے خالق نو پتہ ضرور ہے اس زبان دے مالک نو پتہ ہے جس نے تینوں زبان دیتی ہے وہ تیرے کو لو حساب بھی لے گا حضور فرمان دے روز قیامت سوال ہوئے گا دس کی کردہ رہے ہیں زندگی کتھے گزاریے پھر اسی کی جواب دے مانگے اللہ دی بارگاہ دے اندر قوت سماعت ہے سنن دی اللہ نے طاقت دیتی ہے پوچھونا کلوں جڑے سن نہیں سکتے کتنی بڑی نعمت ہے اے نا کلنا لال قرآن دیاں تلاوتاں سنیا کر محبوب دیاں ناتاں سنیا کر بزرگاں کلوں چنگیاں گلاں سنیا کر ماں باپ کل بے کے انہاں دی آواز سنیا کر کلنا دا صحیح استعمال کر انہاں نال غیبت سن کے خوش نہ ہو چگلی سن کے خوش نہ ہو جھوٹا کلام سن کے خوش نہ ہو کلنا نال چنگی سماعت رکھ بنا لو اس لئی ہاتھ اللہ دی نعمت ہے اے اللہ دیاں تاما بہت بڑیاں اللہ دیاں نعمتاں اسی اللہ نعمتاں دا حق نہیں ادا کر سکتے سننا ذرا حدیث پاک اللہ دے محبوب دا فرمان سن لینا آنکھ دی گل دیکھ لو آنکھ اللہ دی نعمت ہے سننا کتنی بڑی اللہ دی آنکھ نعمت ہے کان زبان
ہاتھ پیر ایک پاسے رہ گئے کلی اکھ دے متعلق سن لینا حدیث پاک دے اندر آندا ہے ایک بندے دا نبی پاک فرماندے ہیں ایسے بندے دا ذکر حضور نے فرمایا 500 سال انہیں تنہائی دے اندر اللہ دی عبادت کی تھی پھر انہیں دعا منگی مولا مینوں موت سجدے دے وچ آئے جنہیں 500 سال عبادت کی تھی اللہ نے دے لئی چشمہ جاری کیتا آیا سی انار دا درخت لگیا سی پھل کھاندا سی پانی پیندا سی تنہائی چ ریاکاری نہیں کیتی ایک بھی گناہ نہیں کیتا 500 سال اللہ دی عبادت کردا رہا آخر ویلے دعا منگی مولا مینوں موت آئے سجدے دے وچ آئے موت بھی سجدے چاہی اتنی بڑی عبادت تے موت کڈی سونی حدیث بیان کر رہی ہوں حضور دا فرمان ہے فرمایا جدو دیاں نیکیاں تلن گیاں اللہ کریم فرمائے گا فرشتیو اس بندے نو میرے فضل دے نال جنت وچ لے جاؤ اے رک جائے گا کہے گا مولا عبادت تے مان کر لوے گا کہے گا مولا میں 500 سال تیری عبادت ریاکاری تو بغیر کی تھی مولا 500 سال تیری عبادت کیتی ہے بغیر ریاکاری تو بغیر دکھلاوے تو مینوں فضل نال کیوں میں تے اللہ اللہ ہی بڑی کیتی ہے مینوں کیوں فضل نال بھیجیا جاندا ہے مینوں تا میریاں نیکیاں دی وجہ تو جنت ملنی چاہیے آواز آئے گی فرشتیو ٹھہر جاؤ مفہوم حدیث درج کر رہی ہوں آواز آئے گی ان 500 سال دے برابر میری ایک نعمت آنکھ دی رکھ دیو تے تول لو جدو 500 سال دی عبادت نل کلی آنکھ دی نعمت نو تولیا جائے گا 500 سال دی عبادت دا پتہ بھی نہیں لگنا کدھر چلے گئی ہے آنکھ دا وزن بھاری ہو جائے گا آنکھ دی عظمت ود جائے گی اللہ کریم فرمائے گا اے دے ہن نیکیاں ہاڑیاں پہ گئیں میری آنکھ دے سامنے میری دتی ہوئی نعمت دے سامنے ہن اینوں جہنم ول لے جاؤ اللہ کریم فرمائے گا بندے اجے تینوں جڑا چشمے دا پانی پلایا جڑے انار کھلائے باقی نعمتاں دا حساب باقی ہے میں تا کلی آنکھ دا حساب لے آئے تیری 500 سال دی عبادت جاندی لگی ہے رو کے کہے گا مولا مینوں معاف کر دے مینوں اپنے فضل دے نالی جنت دے اندر بھیج دے میں اس گل تے راضی ہوں اس واسطے بقا ایسے دی اندر ہے کامیابی ایسے دی اندر ہے آج اچھی عمل کر لینے چاہیے دن آج اللہ دے حضور التجامہ معافیاں مانگ لینیاں چاہیے زندگی دا کوئی پتہ نہیں ہو دیاں نعمتاں تے شکر ادا کرنا چاہیے اس نظریے نال عرض کرنا چاہیے کہ میرے مولا تو میرے تے رحم کر دے تینوں تیری رحیمی دعویٰ ستائی میرے مولا تو میرے تے رحم کر دے تینوں تیری رحیمی دعویٰ ستائی لکھاں عیب میرے اتے پا پر دے تینوں تیری کریمی دعویٰ ستائی جڑی چلے مدینے دے چمن اندر اس باد بخاری دعویٰ ستائی
جن غار وچ ڈنگ تے ڈنگ کھا دے اس یار دی یاری دوا ستائی غلاماں نو یاد کر کے اللہ دیاں نیکاں دے واس وسیلے نال معافیاں منگدیاں رہنا چاہیدا ہے کہندیاں رہنا چاہیدا ہے جتھے تیرے شبیر دی لاش تڑپی اس جگہ اس تھاں دا واسطائی جن نیزے تے چڑھ کے قرآن پڑھیا اس کربل دے قاری دا واسطائی جن نیزے تے چڑھ کے قرآن پڑھیا اس کربل دے قاری دا واسطائی جتھے لا ٹیک سکینہ رہی روندی انہاں درو دیواراں دا واسطائی انہاں درو دیواراں دا واسطائی تے جس جھولی وچ آپ دا ظہور ہویا اس کرما والی ماں دا واسطائی کملی والیا لے لے اپنی پناہ اندر تینو اللہ دا واسطائی نبی پاک شائب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں یہ میں عرض کر رہے ہیں فکری آخرت دے جملے کہ رمضان آندہ پہ ہے اللہ دیاں نعمتان دا شکریہ بھی ادا کرو اسی حق نہیں ادا کر سکتے جتنیاں کرم نوازیاں نے ساڑھے اوپر مالک دیاں جتنیاں عطاون جتنیاں عنایتاں اسی حق نہیں ادا کر سکتے فضول وقت نہ گزارنا رمضان دے مہینے دے اندر اپنے معمولات داؤ ٹائم بناؤ کہ اس وقت میں اپنی ڈیوٹی تے جانا ہے کام کاج لئی جانا ہے اس وقت میں قرآن پڑھنا ہے ماں باپ زندہ یا انہاں دی خدمت کرنی ہے اگر چلے گئے انہاں واسطے دعا منگنی ہے اپنی زندگی دی ترتیب بناؤ وقت بناؤ زندگی دا آخری رمضان سمجھ کے گزارو کوئی پتہ نہیں کس موڑ تے زندگی دی اخیر ہو جائے کس موڑ تے زندگی دی شام پہ جائے اللہ دے محبوب صحابہ کرام دی مجلس دے وچ موجود نے فرمایا صحابہ زندگی اور موت کتنا فرق سمجھ دیو ایک صحابی عرض کر دیں حضور فجر دی نماز پڑھیے ہو سکتا ہے زہر دی نماز نہ پڑھ سکیے حضور دے چہرہ پاک تے جلال آیا فرمایا میری صحبت جبہ کے ایڈیاں لمیاں امیداں کہ زہر پڑھیے فجر پڑھیے زہر تک دی امید ہے دوجہ صحابی عرض کر دیں زہر پڑھیے ہو سکتا ہے اثر نہ پڑھ سکیے تیجی عرض کر دیں اثر پڑھیے ہو سکتا ہے مغرب نہ پڑھ سکیے موت آ جائے ایک صحابی کہندنے ایک رکعت پڑھیے ہو سکتا ہے دوجی نہ پڑھ سکیے جان نکل جائے اور میرے نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر میرے کڑوں پچھو میں زندگی اور موت دے اندر کتنا فرق سمجھنا ہوں فرمایا میں اتنا سمجھنا ایک پاسے سلام پھیرے آئے ہو سکتا ہے دوجہ پاسے سلام پھیرن دی محلت نہ ملے اللہ دے حضور پیش ہونا پہ جائے رب دی بارگاہ دے اندر پیش ہونا پہ جائے اے فکر آخرت امام الانبیاء دیئے اے فکر آخرت سید الانبیاء دیئے مسلمانہ اسی حضور دے غلام ایڈی شان اڑا نبی ہے اللہ دی کائنات اندر کوئی نبی رحمت کائنات بن کے نہیں آیا تیرے تے میرے نبی تو علاوہ کوئی نبی تو قبلیاں دا امام بن کے نہیں آیا تیرے تے میرے نبی تو علاوہ ہر نبی ایک قبلے دا امام بن کے آیا ہے تیرا تے میرا نبی واحد ہے جنہوں اللہ نے دو قبلیاں دا امام بنا کے بھیجی ہے کوئی نبی امام الانبیاء نہیں تیرے تے میرے نبی تو علاوہ کوئی نبی امام الملائکہ نہیں تیرے تے میرے نبی تو علاوہ کوئی نبی خاتم النبیین نہیں اللہ نے تیرے تے میرے محبوب دے ساتھیوں پر ختم نبوت دا داڑھ پہنا کے بھیجی ہے حضور
حضور تو بعد صبح قیامت تک کوئی نبی دوبارہ نہیں آئے گا. عیسیٰ علیہ السلام دا ظہور ہوئے گا لیکن اپنی شریعت لے کے نہیں آن گے. امت مصطفیٰ داخل ہون گے, شریعت مصطفیٰ دی عمل کرن گے. عیسیٰ علیہ السلام آن گے, نبی بن کے امت لئی نہیں آن گے بلکہ تیرے تے میرے نبی دا امتی بن کے تشریف لے کے آن گے. اس واسطے حضور دی فکر آخرت کتنی آلے. نبی پاک صاحب لولاک فرماندن ایک پاس سے سلام پھیری ہے, ہو سکتا ہے دوسرے پاس سے سلام پھیرن دی محلت نہ ملے, اللہ دے حضور پیش ہونا پہ جائے تے ساڑی کی حالت ہے اسی جاننے ہوں. ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ بیان کر دیاں, کہہ دیاں ایک دن حضور نے مکان دے صحن دے اندر شرح صدور دے اندر امام سیوطی نقل کیتا ہے, سنی بات بیان کرنا میری عادت نہیں, میں اپنی گفتگو دا ذمہ دار. حضور نے دستے مبارک اٹھائے, اما جی فرمانیاں عذاب قبر تو اس انداز نال پناہ منگی کہ میرا وجود کم گیا. ہاتھ بن کے عرض کر دیاں نے سونیا یعنی تسی تا امام الانبیاء ہو, تسی قبر تو انج پناہ پہ منگ دے ہو, میں تک تو آڑے سامنے کمزور ہو رہتا, میرا کی بنے گا؟ فرمایا پریشان نہ گو, اللہ ایمان علیانو ثابت قدم رکھے گا. امام الانبیاء حضور دعا منگیا کر دے سن, اللہم انی اعوذ بکا من عذاب القبر. صحیح بخاری دی روایت ہے, مولا میں تیری بارگاہ چوں عذاب قبر تو پناہ منگنا. آج اسی کتنا عذاب قبر تو ڈر دیاں, بالکل کوئی پرواہ نہیں. جے اسی قبر دے عذاب نو اے امت یاد رکھے, کدی بہنا دا حق نہ کھان, جے قبر دے عذاب نو یاد رکھن, کدی بہنا تے ظلم نہ کرن, جے عذاب قبر نو یاد رکھن, بڑھے ماں باپ نہ لڑائیاں نہ کرن, چند مرلیاں زمین لئی اگر عذاب قبر یاد ہوئے تے بھائیاں نال تعلق توڑیا نہ جائے. اگر مرنا یاد ہوئے, اگر اللہ دے حضور دیاں پیشیاں یاد ہون, حرام تم بچ جائیے, رزق حلال وال توجہ کریے, بریاں عادتاں نو چھڑ دئیے. اگر عذاب قبر یاد ہوئے, بلکہ انج دے ناسور بھی ہیں معاشرے دے اندر, کچھ لا دین لوگ انج دے بھی آگن جڑے کہندن مولویاں دیاں گلان, کوئی عذاب قبر نہیں, کوئی معاشر دا عذاب نہیں, کوئی پل صراط نہیں. نا یہ اللہ دے محبوب دے فرمان لے, حضور دی سواری نے دو قبران دے اندر عذاب دیکھیا. صحیح بخاری دی روایت ہے یا نہیں ہے؟ صحابہ کرام پوچھ دن سونیا ایک کیوں پئی اچھل دیئے؟ فرمایا نہ قبران دی اندر عذاب ہوندہ پیا ہے, ایک قبر آڑا پیشاب دے چھٹیاں تو نہیں سی بچدا, دوسری قبر آڑا غیبت کریا کردہ جی, اس لئے قبر دا عذاب ہوندہ پیا ہے. بے شمار روایتاں قبر دی عذاب دے متعلق, قرآن دیاں آیتاں حساب دے متعلق انج دیاں گلہ نہ کر بینا جی میں سوشل میڈیا دے سکالر تے آج دے پاگل لوگ کہندن کوئی قبر دا عذاب نہیں. نا اسی مسلمانا الا الذین آمنوا الذین آمنوا یؤمنون بالغیب, اسی غیب تے ایمان لے کے آئے ہوں, اسی عذاب قبر ویکھیا نہیں, پل صراط ویکھی نہیں. جو اللہ اور اس دے رسول دے فرامین لے ساڑا ایمان ہے. دنیا دیاں سکالرہ دیاں گلاں غلط ہو سکدیاں لے, نہ رب دا قرآن غلط ہو سکدا ہے, نہ مدینے آلے دا فرمان غلط ہو سکتا ہے. آج عجیب محل بن گیا. انج دے بندن کہندن اور تک کی گلاں معاشرے دے اندر رب دی ذات دا انکار کرنے والے لوگ, حضور دی ختم نبوت دا انکار ہونا. مرزا یہ پاگل نو کہندے نبی ہے جڑا ڈالراں تے وک گیا, انہوں کہندے ختم نبوت دا انکار کر. اسیاں ایمان والے, ایمان ہے منن دا نام, کس دا نام؟ ٹڈو منن دا نام, اتو نہیں, زبان تو نہیں. اقرار باللسان و تصدیق
ٹھڈوں منن دا نام زبان نال اقرار بھی کر تے دلوں بھی مان ادھا کلمہ عیسائی پڑھے لا الہ الا اللہ اگو محمد رسول اللہ نہ پڑھے نماز پڑھے قبول ہو جائے گی روزہ رکھے قبول ہو جائے گا کوئی قادیانی ادھا کلمہ پڑھے حضور دی ختم نبوت نہ منے حج کرے قبول ہو جائے گا نہیں اللہ عبادت بھی وہ دی کرے مننے گا جڑا یار دی رسالت نو مننے گا قبول ہی دی کرنی ہے جڑا محبوب دی رسالت آج بندے چونکہ چنانچے دیاں بحثاں بھئی اصحاب پیمبر نے بحثاں نہیں کی تیاں انہاں منی ہے میں پڑھے حدیث پاک ہے حضور نے گھوڑے دا سودا کیتا انہوں فرمایا انہیں تنوں گھروں لے آگے پیسے دینا سرکار گھر پیسے لین چلے گئے تے انہوں اگے ریٹ لگ گیا اگے ریٹ لگ گیا اگے ویچ دیتا انہیں حضور جدوں آئے تے وہ مکر گیا کہندا تہاڈا میرا سودا ہی نہیں ہویا گواہ پیش کرو اگر سودا ہے حضور بھی جان گے کہ گواہ تو ہے ہی نہیں اینوں کتھوں لے آگے دئیے احباب جمع ہو گئے رش لگ گیا ایک صحابی عرض کر دیں سیدی یا رسول اللہ میں گواہی پیش کرداں تسی سودا کیتا سبحان اللہ کہہ حضرت خزیمہ بن ثابت اگے ودے انہوں نے کہا جی میں گواہی پیش کرداں تو سودا کیتا ہے فرمایا خزیمہ تو ہے ہی نہیں سی صحابی دا عقیدہ سننا آج کل دا مسلمان نہیں سی وہ کامل مسلمان ہے آج کردے نے جے تواڈے کہن تے ان ڈٹھا خدا مان سکتے ہیں تو سودا بھی نہیں کیتا ہے اسی رب نہیں ویکھیا اسی قرآن نازل ہوندیاں نہیں ویکھیا عذاب قبر نہیں ویکھیا اسی تا حضور دی زبان تے اعتبار کیتا ہے اسی من لیا تے حضور نے پھر انہوں نے انعام پتہ کی دیتا صدیق پاک کول صحابہ چوالا نے انہاں دی گواہی ایک دے برابر ہے لیکن فرمایا میرے خزیمہ دی گواہی دوواں دے برابر ہے یہ عظمت ہے سردیاں دیاں راتاں نے اس گل نو ایک دوجی جماعت دا عالم لکھدا ہے کتاب میرے کول موجود ہے سردیاں دیاں راتاں حضور علیہ السلام آستانہ پاک تو باہر نکلے تے مولا علی نو بازار وچ کھڑیاں دیکھے حضور نے فرمایا علی خیر ہے مولا علی عرض کردے نے حضور بھوک لگی کوئی چیز کھان نو دل کیتا میں اٹھیاں باہر آ گیا کروں حضور مسکرائے فرمایا علی آ میرے نال اگوں گلی دا موڑ کٹیا سردیاں دی راتاں تھوڑے جے صاحب بیٹھے انہوں نے اگ باڑی ہوئی حضور نو ویکھیا کھڑے ہو گئے استقبال لئی سرکار قریب آئے فرمایا خیر ہے رات دا ویلا عرض کردے نے حضور بھوک لگی سی اسی کٹھے ہو کے باہر بیٹھ گئے کوئی چیز ہے نہیں کھان والی اگ بال کے بیٹھے ہیں حضور مسکرائے مولا علی ال دیکھیا فرمایا پیارے علی فلاں جگہ تے چلے جاؤ کھجور ہے وہ دے نیچے جا کے کہنا ہے مینوں اللہ دے حبیب نے بھیجیا ہے پھل دے دے کھجور جیڑی ہے نا وہ موسم سی سردیاں دا کھجور سردیاں دا پھل ہے جیڑے نہیں بول دے تے سردیاں تے نہیں لگ دیاں کھجوراں گرمیاں نو لگ دیاں کدوں لگ دیاں کھجور گرمیاں دا پھل ہے سردیاں دا نہیں مولا علی نے ایک واری بھی نہیں کیا حضور سردیاں نے مینوں پھیرا پہ جائے گا نہ پہ جو کھجوراں نہیں ہونگیاں حضور تا گرمیاں نو لگ دیاں مولا علی بھی یہ گل جان دے سن نا شاہ ولایت نے آپ نو نہیں سی پتا بھی کھجور گرمیاں دا پھل ہے ایک واری بھی مولا علی نہیں کیا کہ حضور میں نہیں جانا کھجورہ لگی ہی نہیں ہونیاں میں نے پھیرا پہ جانا مولا علی نے چپ کی تھی نیوی پا کے چل پہ مولا علی نے پتہ ہے ایتھے موسمہ نال پھل نہیں ملدا زبان رسول چو نکل جائے تے بے موسمہ پھل بھی کھجور دے دے آج تنقیدہ کر دے مولا علی گئے پھر کھجور تے تھلے جا کے میں نے اللہ دے حبیب نے بھیجیا ہے پھل دے دے کھجورہ فوری مولا علی دی چوڑی وچ ڈگ پئی لے کے حضور کو آ گئے آج تنقیدہ کر دیں آج تنقید دا بازار گرم ہے اس لیے انج دیاں دو کولوں مقام مصطفیٰ نہیں سیکھنا حضور دی عظمت سیکھنی ہے تے ناستیاں کولوں سیکھنی ہے قدر نبی دا ایک ہی جان دنیا دار کمی نے قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی قدر نبی دا
والے سو گئے بچ مدینے قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغابی قدر پھلا دا بلبل جانے صاف دماغاں والی سمجھدارو شاعر بڑی ڈونگی گل پیا کردا ہے کہندا ہے بلبل باغاں دے وچ رہندی ہے اوہی پھلاں دی قدر جاندی ہے جس بندے دی تربیت چنگے ماں باپ نے کیتی او حضور دیاں یاراں دا بھی ادب کرے گا آل دا بھی ادب کرے گا اصحاب دا بھی ادب کرے گا حضور دا نام بھی ادب نہ لوے گا کل ولیاں دا احترام کرے گا کیونکہ قدر پھلاں دا بلبل جانے صاف دماغاں والی قدر پھلاں دا گرج کی جانے مردے کھامے والی تے قدر یوسف دا معلوم ہویا قدر یوسف دا معلوم ہویا بھائیاں مصر گیاں نو قدر نبی دا معلوم ہو سی قدر نبی دا معلوم ہو سی قبراں وچ گیاں نو ماں باپ دی عظمت دے متعلق حکم ہے ایک دو گلاں کر کے پھر بعد نو سمیٹ دے ہیں آج کل اے پیغام دی گل سن لو جی میں سوشل میڈیا ہے بندے اپنا کیمرہ لین دین کمرے چ بہن دین جو دل آیا کئی جان دین ہر بندے دے پیچھے نہیں لگنا معیار اے ہی رکھو ہن کیدا نہ لئیے وی اونوں نہ سنو ایک کوئی معیار رکھو جیڑا حضور دی ہر نسبت دا ادب کردا نظر آئے او دے پیچھے اکھاں بند کر کے چلنا ہر نسبت اصحاب اولاد ازواج اولیاء جنہ دی نسبت امام الانبیاء نال ہے سارے دا احترام کردا جڑا نظر جڑا کسے دے معاملے چ بھی آل اصحاب ازواج تیاں دے متعلق کوئی چونکہ چنانچے والی گل کرے او دے پیچھے لگنا نہیں آج کل دے جڑے مفسر کداں دے آ گئے اپنی مرضی نال قرآن دی آیت پڑھ دے نے مرضی نال رائے پیش کر دے مولانا ابو نور بشیر کوٹلی لوہاراں والے لکھ دے نے آج کل دے مفسراں دے متعلق کہندے نے ایک باغ دے وچ نا مالی نے ویکھیا کہ درخت دے اوتے بندہ چڑھیا ہے او چوری پھل توڑدا پیا چوری پھل توڑ رہا ہے تے مالی آ گیا نے کہا دن چٹے ہی چوری کری جانا ہے کسی نے پوچھیا ہی نہیں کہنے لگا گل سن مالیا جڑا اتنے چڑھیا چوری کر رہا ہے گل سن مالیا اللہ دا قرآن نہیں پڑھیا مالی ہسیا انہیں کہا کہ چوری کر رہے ہیں تو گلاں قرآن دی ہیں میں نہیں پڑھ سکیا جے تو پڑھیا تے دس تو قرآن تو کی سکھیا ہے کہنے لگا گل سن مالیا باڑیاں گلاں نہ کر اللہ دے قرآن دے 30 سپاریاں دا مطالعہ کریے تے اے پتہ لگدا ہے کوئی پتہ بھی اللہ دے حکم تو بغیر نہیں ہلدا تے میں 2 من دا بندہ ایویں اوتے چڑھ آیا مرضی دی کر لئی نا تفسیر ہونے گل غلط کیتی ہونے لیکن گل تو انہیں ٹھیک کیتی نا بھی جو کچھ بھی ہوندا ہے مفہوم غلط لیا ہے گل تو دی ٹھیک ہے اللہ دی مرضی تو بغیر کوئی شے ہل سکدی انہیں کہا بھی میں 2 من دا بندہ ایویں اُتے چڑھ آیا مالی بڑا سیاںا سی ولیاں نوں منن والا سی ولیاں نوں منن والے بندے مار نہیں کھاندے انہیں کہا ہونے تینوں سمجھا لینا انہیں گٹیوں پھڑیا انہوں تھلے لا لیا لتر لا کے 5 شاتوں دی دھانے درے کہنے لگا جے پتہ بھی اللہ دے حکم تو بغیر نہیں نہ ہلدا تے 1/2 کلو دا لتر بھی مالک دے حکم نالی چلے آئے اس لئی آج کل آگے نے انج دے مفسر جڑے مرضی دی رائے پیش کر دے کوئی کہے گا آل ہور نے اصحاب ہور نے در والے او گھر والے بھئی یہ حضور لئی ہے جتے جتے حضور نے منوایا ہے انج منو ہر ایک اپنی اپنی جگہ تے عظمت رکھ دے رستے جدا کر دینا عقل دے پہنگے ایک ماسٹر کو ایک شگرد پڑھدا سی وہ پہنگا سی پہنگیاں نوں 2 دس دے ہوندے تے او استاد کہن لگے بھی اندروں شیشہ چوک کے لے کے شیشہ اندر ایک ہی پیا سی تے خالی ہاتھ باہر آ گیا کہندا استاد جی 2 پے نے کیڑا چوک کے لے کے
استاد نے کہا بھی یہ روز دا رولا ہے، یہ پہنگا ہے، انہوں دس دے دو نے، یہ دی تا جکل ٹھیک کرا۔ استاد غصے سی انہیں کہا ایک پن دے دوجہ چک لیا، انہیں روڑا چکیا، اندر جا کے ہے ایک کسی ماریا تے خالی آت پھر منہ لمکا کے باہر آنا کہا لے کہ نہیں استاد جی ماریا ایک نوے ٹوٹ دو میں گئے۔ وہ کہا بے وقوفہ ہے ایک کسی تو پہنگا ہے، تو جدا جدا سمجھنا سی ہے ایک کسی انجا ہی کئی اجالی پیر کے اندر طریقت دی لین ہو رہا ہے، شریعت دی لین ہو رہا ہے، اے بھی پہنگے نے عقل دے بھی بے وقوف ہو۔ طریقت جڑی ہے شریعت مصطفیٰ تے چل کئی بندہ طریقت دیاں منزل حاصل کر سکتا ہے۔ حضور دا رستہ شریعت ہے، اللہ رسول دا پیغام، اللہ رسول اللہ مخالفت کر کے بندہ اللہ دا بڑی بن سکتا ہے؟ نہیں نہ بن سکتا۔ اس لئی انجدے تو بھی بچو، اے جڑے جہلی پی چھوٹا ہے تے کئی انجدے آگے وہ اگوں کہندے نے انہاں کول کوئی حساب لوان لی آ جائے تو تھوڑی جی کگی مار کے کہندے نے تیرا رزق بن دیتا ہے۔ کوئی ہے رزق بنن والا؟ کوئی ہے رزق بنن والا؟ چپ کیوں کر گئے ہو؟ میں انہوں نے پیا کہنا جڑے لکھ دیں لگدا تسی ادھے بدے تویز ہی لکھ دے ہو، وہ میں تو انہوں نے کہنا جڑے لکھ دے کوئی ہل جل بھی تا کرو نا۔ کوئی ہے رزق بنن والا؟ رازق کون ہے؟ اچھی آواز لڑکو، رازق کون ہے؟ پتھر اچ کیڑیاں نو بھی رزق رب دی ذات دے، کوئی رزق نہیں بن سکتا۔ ایک کفری اور شرکی عقیدہ ہے، اے رکھنا کہ رزق بنیا گیا۔ اگو کرما والا حالات دا ماریا ہوندا ہے۔ عید والی نماز جی نے کلی پڑھنی انہیں اگوں جعلی پیراں دے ہتھے چڑھنا تے وہ کہندا بھی ہن کھلے گا کینج؟ وہ کہندا 11,000 دا تویز لکھاں گا زعفران نال تے تیرا کام کھل جائے گا، چل پے گا۔ کام اپنا نہیں چلدا تے 11,000 دے کے انہوں دا چلا کے آ جانا بھی لے ہن 4 دیہڑے موج پر۔ یہ تا حال ہے ساڈی قوم۔ میرا ایک باپ دادے تو سلسلہ ہے، عرصہ دراز تو قوم نال میرا واسطہ ہے، الحمدللہ اللہ دا کرم ہے۔ ایک خاتون اپنے شوہر نال آئی انہوں نے کیا کہ اسی مولانا حساب لو آیا بھی ساڑھے کارج برکت نہیں۔ وہ جہلی پیر نو کیا بھی 10 عمل نو بھی کی وجہ کیوں نہیں برکت؟ انہیں اگوں جڑا حساب لایا سن لو، ممبر رسول تے بیک گل کر رہے ہیں۔ کہن لگیاں کہ میں انہوں کیا بھی حساب لا کیوں نہیں برکت کارج سکون کیوں نہیں؟ انہیں تھوڑی دیر پہل سن کمان تو کیا بی بی 6 مہینے ہو گئے تیری ساس نے تنو تویز پائے۔ بی بی نے جڑا اگوں جواب دیا کہ خدا دا خوف کار انہوں مری نو 5 سال ہو گئے۔ وہ خبرہ جو تویز پا کے یہ تا حال لے ٹیوے لاؤں دے، سچی گل ہے۔ میں جگہ تھا ٹکانا بھی جاننا ہونا بڑھتا۔ اے حالت ہے معاشرے دی، یہ کی بڑھ انج دیاں نال ساڈا واسطہ نہیں۔ اسی انہاں پیراں نو مننے ہیں جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت پہ لاکھوں سلام۔ انج دیاں پیراں نو نہیں مندے بھی مرید سائیکل تے آیا تے انہوں کہن پیر ہونی ستے پہن، جے گڈی تے آیا جی اٹھ گئے نے ہونے ہی آ جاندے نے باہر، بس آ رہے ہیں۔ انج دیاں نال نہیں، ساڈا انہاں نال واسطہ ہے جڑے نگاہ کر کے دلاں دی بنجر زمین اللہ دے ذکر نال آباد کر دے۔ محبت نال کہہ لو سبحان اللہ۔ 2-3 بندیاں دی سبحان اللہ پتہ کیڑی ہے؟ مولوی صاحب جان چھڑ دے ہو بس کر، ہن انج دی تے نہیں کیتے۔ محبت نال ذرا کہو سبحان اللہ۔ وہ چلے وقت فرمائش ہے جس واقعہ دی والدین دے متعلق ضرورت ہے اس چیز دی کہ والدین نال محبت کرو، چنگیاں اولاداں ماں باپ نو نہیں بھولدی۔ جس بھی مقام تے پہنچ جان، جس بھی مرتبے تے پہنچ جان، عہدہ مرتبہ مقام چنگیاں اولاداں ہی سمجھ دیاں۔ اسی جو کچھ بھی ہیں ماں باپ دی وجہ تو، جو کچھ بھی ہیں ماں باپ دی وجہ تو، انہاں دی عظمت تو وجہ تو، جدوں استیاں جدا ہو جان پھر پتہ لگ دے، جدوں عزیز جدا ہو جان پھر انہاں دی عظمت دا پتہ لگ دے، کیونکہ یہ بھی مرحومین دے اصال ثواب لئی ہے، بھی جوان بھی نے بزرگ بھی نے جنہاں دے اصال ثواب لئی اے پروگرام ہے۔ سید ناصر شاہ کہندے نا اللہ دا نظام ہے جان والیاں کوئی نہیں روک سکیا، جان والیاں کوئی نہیں روک سکیا، بڑے بڑے محبوب دلدار ٹر گئے ایسی جگ جہان تو
کوچ کر کے روندے یاراں نوں چھڈ کے یار ٹر گئے کوئی اج ٹریا کسے کل جانا کوئی اج ٹریا کسے کل جانا تے سارے آپوں اپنی وار ٹر گئے ناصر انہاں دا جگ تے نہ رہنا جڑے کر کے چنگی کار ٹر گئے یہ اللہ دا نظام ہے عزیز رشتے دار جدوں جدا ہو جان پھر پتہ لگدا ہے قدم قدم تے انہاں دی جدائی ستاندی ہے رولا دیندی ہے عزیزاں دی جدائی سننا ماں باپ تا پھر بڑی عظیم ہستیاں حکم ہے اس لیے عرض کر رہی ہوں حضرت یوسف علیہ السلام نو جدوں بھائیاں نے کنان دے کنویں تو 18 درہماں دے وچ بیچ دیتا کتاب دا نام داستان یوسف 40 سال پرانی چھپی کتاب میرے کل موجود ہے لکھن والا مولانا اسحاق دوسری جماعت دا عالم لکھ دے وچ عقیدے تیرے دی ترجمانی ہو جائے گی جدوں 18 درہماں دے اندر یوسف علیہ السلام نو بیچ دیتا ہے ادھر حضرت یوسف علیہ السلام نو خریدن والے بندے دا نام مالک ابن زغر سی انہیں خریدیا کنان دے کنویں تو خرید کے مصر دے بازار دے اندر لے گیا حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو پہلے دن زیارت کرائی ایک اشرفی ٹکٹ لگی روڑا پہ گیا مصر دے اندر کہ بڑا ہی سونا بچہ آیا ہے رش لگی ہے 6 لاکھ اشرفی کٹھی ہوئی دوجہ دن زیارت کروائی 12 لاکھ اشرفی ٹوٹل زیارت دی دوہاں دنوں دے اندر 18 لاکھ اشرفی کٹھی ہو گئی ہن تیسرا دن آ گئی ہے بازار مصر ہے ایک کرسی رکھ کے اتے یوسف علیہ السلام نو بٹھا دیتا ہے بولی لگنی والی سی اللہ دے نبی یوسف علیہ السلام دی خلق خدا دا ہجوم ہے راشی رش ہے حد نگاہ تک مجمع یوسف علیہ السلام دی توجہ اپنے باپ یعقوب علیہ السلام وال چلے گئی باپ دی یاد آ گئی چنگیاں اولاداں ماں باپ نو نہیں بھول دیاں جتھے بھی پہنچ جان جس بھی مرتبے تے پہنچ جان چنگیاں اولاداں اے ہوئی سمجھ دیاں نے کہ مینوں اللہ نے دولت دیتی ہے دولت دین والی ذات رب دی ہے لیکن صدقہ ماں تے باپ دیاں دعا ماندا ہے چنگیاں اولاداں اے ہوئی سمجھ دیاں مینوں اللہ نے عہدہ دیتا ہے دین والی ذات رب دی ہے لیکن ماں باپ دیاں دعا ماندی برکت ہے چنگیاں اولاداں نہیں بھول دیاں جس بھی مقام تے پہنچ جان جس بھی مرتبے تے پہنچ جان اپنی ماں باپ نو کدی بھی نہیں بھول دیاں حضرت یوسف علیہ السلام نو باپ دی یاد آ گئی توجہ باپ ہو گئی ہے تے اکھاں بھریاں ہوئیاں عزیز مصر وزیر اعظم بھی خریداراں دے اندر آ کے کھڑا ہے وزیر اعظم بھی خریدن لئی آ گئے ہن جنوں خریدن لئی وزیر اعظم آ جائے اوتھے رش کنا ہوئے گا حساب ہی نہیں مجمع دا یوسف علیہ السلام نے مالک ابن زغر نو اشارہ کیتا جنہیں آپ نو 18 درہماں دے وچوں آپ نو خریدیا سی مالک قریب آیا فرمایا مالک ابن زغر میری کارزو ہے کہندا حکم کر تو میں نشان نہیں لگدا فرشتہ لگنا ہے تینوں میں 18 درہماں خریدیا سی 18 لاکھ اشرفی تیری زیارت دی کٹھی ہو گئی ہے اجے تیرا مول لگنا باقی ہے فرمایا مالک ابن زغر کنان دے کنویں تو لے کے مصر دے بازار تک میں کوئی اپنی فرمائش تا نہیں تیرے اگے رکھی کہن لگیا بالکل نہیں حکم کر فرمایا میرے دل دی کارزو ہے کوئی لمبی چوڑی خواہش نہیں ہے بس ایک کارزو ہے ہنیں جدوں تو میری بولی لانی ہے اس بازار دے اندر جدوں تو میں نو ویچنا ہے
میرا نام جدوں لینا میرا کلے دا نام نہ لئی، میرا نام میرے باپ دے نام نال جوڑ کے لئی۔ میں اس بازار دے اندر اپنے کلنا دے نال اپنے باپ دا نام سننا چاہنا۔ میں تنوں اپنے کچھ بزرگاں دے نام دسنا، میرا شجرہ انجائی پڑھ دئی، اے فطرتی طور تے ماں باپ دی محبت ہے، پردیس ہے، دوجا ملک ہے، اپنے ملک دی گل ہو روندی ہے، پردیس دے تکھوی ڈاڈے ہوندے سلطان العارفین فرمان دل شالا کوئی پردیس لتھیوے تے ککھ جلاں تو بارے تاڑی مار اڑانا باگو، تاڑی مار اڑانا باگو، اسی آپ ہی اڑن ہارے پردیس ہے تے باپ دی یاد آئی ہوئی ہے، فرمایا میرا نام کلیاں نہیں لینو، میرے بزرگان دے نام نال جوڑ کے لئی۔ پردیس ہوئے تے کوئی بندہ کسی نو دے باپ دے نام تو پکار لوے، بندہ دا رائی دیکھ دا رہن دے کہ میرے والد نو جانن نالے، اے میرے بزرگان دا نام جان دے۔ مالک ابن زغر کہندہ ہے حکم کر دس ایک کڑی وڈی خواہش ہے، مسئلہ ہی کوئی نہیں، میں حاضر ہوں، تو اپنے بزرگان دا نام دس۔ فرمایا میرا نام یوسف ہے، میرے باپ دا نام یعقوب ہے، میرے دادے دا نام اسحاق ہے، میرے پردادے دا نام ابراہیم ہے۔ یہ ڈائریکٹ نبیان دا شجرہ ہے۔ یوسف علیہ السلام دے والد یعقوب علیہ السلام بھی نبی، یعقوب علیہ السلام دے والد اسحاق علیہ السلام بھی نبی، حضرت اسحاق نبی دے والد ابراہیم جد الانبیاء خلیل اللہ علیہ السلام نے اللہ دی کائنات اندر تیرے تے میرے نبی تو بعد سب تو اعلیٰ مرتبہ جس نبی دے وہ اللہ دے خلیل پیغمبر دا مرتبہ ہے۔ فرمایا میرا نام یوسف ہے، ماں ابن یعقوب او ابن اسحاق لیں او ابن ابراہیم لیں۔ جدو نبیاں دا نام مالک ابن زغر نے سنیا، اے مالک نبیاں دے متعلق علم رکھ دا سی، زمین تے بہ گیا، ہاتھ بن کے کہندہ ذرا دوبارہ نام لے جڑے نام پیا لے لے۔ فرمایا میں یوسف ابن یعقوب او یعقوب ابن اسحاق لے، اسحاق ابن ابراہیم لے۔ کہندہ ٹھہر جاؤ، یعقوب اللہ دے نبی دا پتر ہے۔ فرمایا ہاں میں اللہ دے نبی یعقوب دا پتر ہے، اسحاق نبی دا پتر ہے، جی میں اسحاق نبی دا پتر ہوں، ابراہیم نبی دا پتر ہے، جی میں ابراہیم نبی دا پتر ہوں۔ رو کے کہندہ میں نو معاف کر دے، پہلے کیوں نہیں دسیا تو نبیاں دی اولاد ہے، تینوں میں بازار مصر دی اندر نہ لے کے آندہ، ویچن لی اس بازار دی اندر نہ لے کے آندہ، پہلے دس دیندہ تینوں میں یعقوب نبی دے کول لے کے جاندہ، تیرے باپ دے کول لے کے جاندہ۔ یوسف علیہ السلام نے فرمایا او مالک ابن زغر اے تیرے واس اندر نہیں کہ تو سانو ویچن تو روک لوے، اے اللہ دا نظام ہے، اے رب دا نظام ہے، اے قانون قدرت ہے، ورنہ نبیان دیاں اولاداں بازاران دی اندر وک دیاں نہیں، نبیان دیاں اولادان دیاں بولیاں نہیں لگ دیاں۔ اے تا امتحان ہے، اسی مالک دی رضا تو راضیاں، اے یو لوگ نے صبر و رضا دے پے کر، اے یو لوگ نے جڑے تسلیم و رضا دے پے کرنے اللہ دی منشا تے راضی رہ دن، رب دی مرضی تے چل دن، اپنے آپ نو ہر امتحان لئی پیش کر دین دن۔ انہاں لوگاں دے متعلق کی اللہ دا قرآن کہندا ہے وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ انہاں لئی بشارتاں نے جنہاں تسلیم اور رضا نو منی ہے، صبر تے عمل کیتا ہے، صبر کر کے زندگیاں گزاریاں۔ حضرت یوسف
یوسف علیہ السلام نو کہندا ہے او جنہاں تینوں ویچیا سی او تا کہندے سن نسی آیا غلام ہے اے سند ویکھ کی لکھیا ہے فرمایا رسید مینوں دے دے اے غلامی والی رسید مینوں دے دے ہن تینوں دساں او میرے رضائی بھائی نے باپ والوں سکے نے ماں والوں مترے نے بغض و حسد دی بنا دے انہاں تیرے اتیں ویچ دیتا ہے بس تو میرا نام لے میرے باپ دے نام نال جوڑ کے دلا دے بولی کہن لگا ضرور نہ لواں گا یوسف میرے لئے ایک دعا کر دے میں شادیاں تا مختلف کیتیاں نے پر اولاد کوئی نہیں اللہ منو اولاد دی نعمت نہ نواز دے تو نبیان دی اولاد دے تیریاں رگان در یعقوب نبی دا خون لے اسحاق نبی دا خون لے تو اسحاق نبی دا پترہ ہے تو حضرت ابراہیم نبی دا خون تیریاں رگان دے اندر ہے میرے لئے دعا کر دے اللہ منو اولاد دی نعمت نہ نواز دے جدوں تو حد چکنے نے میرا ایمان ہے اللہ نے تیری دعا نہیں موڑ لی اے پہلیاں امتان دا بھی عقیدہ ہے کہ نیکا کڑوں دعاواں کروانیاں چاہی دیاں اس امت دا ہی نہیں عقیدہ میں دکھانا دوسری جماعت دا علامہ لکھ دے یوسف علیہ السلام نے بازار مصر دے اندر ہاتھ چکے مولا اے مالک ابن زغر سب یادار فرما بردار مولا ان اولاد دی نعمت نہ نواز دے دعائی یوسف علیہ السلام دی برکت دے لال اللہ کریم نے وی تو زیادہ پتر حضرت یوسف علیہ السلام دی دعا دی برکت نل مالک ابن زغر نو عطا کیتے ہن بولی لگی ہے مالک ابن زغر کہندہ کھانے جڑا یوسف ابن یعقوب نو خریدے گا لوگاں دی توجہی یوسف علیہ السلام دے چہرے آلسی کسی دا نام مال تیانی نہ گیا ادھر بولی لگ گئی ہے مولا غلام رسول عالم پوری لکھ دین کہندے نہ خریدارہ نو پتا سی نہ بیچن والے نو پتا سی مقام یوسف دا پتا تا لگ دا اگر بازار مصر دے اندر باپ یعقوب بیچن لیا جاندے خریدن لئی حضرت زلیخا جانیاں مولانا غلام رسول کہندے نے جے یعقوب قیمت کریں دے تے مل زلیخا لان دی اوہ جان دن دی ایک دید دے بدلے پر او بھی قبول نہ پیندی ماں باپ اگر زندہ انہاں دی قدر کرو اگر اس دنیا تو چلے گئے انہاں لی دعا کرو قرآن پڑھو رمضان دا مہینہ آ رہا ہے انہوں شرم و حیا نال محبت نال ادب نال گزارو بڑیاں عظمتاں بڑیاں رحمتاں برکتاں مہینہ ہے زندگی کو مرتبہ ملی ہے بار بار نہیں انہوں اچھیاں کماج گزار لو اگر کوئی نماز نہیں پڑھتا ہو کسی دا نقصان نہیں کردہ اپنا کردہ ہے یہ کوئی بری راہ وال چلدا ہے کسی دا نقصان نہیں کردہ اپنا کردہ ہے اچھی راہ دا انتخاب کرو چنگی صحبتی بیٹھو اچھیاں دی صحبت انسان نو چنگا بنا دیں دیئے بریاں دی صحبت انسان نو بری راہ لے جان دیئے ایک بندہ کہندہ میں پورے مہینے رمضان شریف کوئی نماز قضا نہیں ہون دیتی اعتقاف تے بیٹھا سائی لکھاں عیب میرے اتے پا پر دے تینوں تیری کریمی دعویٰ ستائی جڑی چلے مدینے دے شمن اندر اس باد بخاری دعویٰ ستائی جن غار وچ ڈنگ تے ڈنگ کھا دے اس یار دی یاری دعویٰ ستائی غلاماں نو یاد کر کے اللہ دیاں نیکاں دے واس وسیلے نال معافیاں منگدیاں رہنا چاہیدا ہے کہندیاں رہنا چاہیدا ہے جتھے تیرے شبیر دی لاش تڑپی اس
تھان دا واسطائی جنہیں نیزے تے چڑھ کے قرآن پڑھیا اس کربل دے قاری دا واسطائی جنہیں نیزے تے چڑھ کے قرآن پڑھیا اس کربل دے قاری دا واسطائی جتھے لا ٹیک سکینہ رہی روندی انہاں درو دیواراں دا واسطائی انہاں درو دیواراں دا واسطائی تے جس جھولی وچ آپ دا ظہور ہویا اس کرماں والی ماں دا واسطائی کملی والیا لے لے اپنی پناہ اندر تینو اللہ دا واسطائی نبی پاک شائب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں یہ میں عرض کر رہے ہیں فکری آخرت دے جملے کہ رمضان آندہ پہ آئے اللہ دیاں نعمتان دا شکریہ بھی ادا کرو اسی حق نہیں ادا کر سکتے جتنیاں کرم نوازیاں نے ساڑھے اوپر مالک دیاں جتنیاں عطاون جتنیاں عنایتاں اسی حق نہیں ادا کر سکتے فضول وقت نہ گزارنا رمضان دے مہینے دے اندر اپنے معمولات داؤ ٹائم بناؤ کہ اس وقت میں اپنی ڈیوٹی تے جانا ہے کام کاج لئی جانا ہے اس وقت میں قرآن پڑھنا ہے ماں باپ زندہ یا انہاں دی خدمت کرنی ہے اگر چلے گئے انہاں واسطے دعا منگنی ہے اپنی زندگی دی ترتیب بناؤ وقت بناؤ زندگی دا آخری رمضان سمجھ کے گزارو کوئی پتہ نہیں کس موڑ تے زندگی دی اخیر ہو جائے کس موڑ تے زندگی دی شام پہ جائے اللہ دے محبوب صحابہ کرام دی مجلس دے وچ موجود نے فرمایا صحابہ زندگی اور موت کتنا فرق سمجھ دیو ایک صحابی عرض کر دیں حضور فجر دی نماز پڑھیے ہو سکتا ہے ظہر دی نماز نہ پڑھ سکیے حضور دے چہرہ پاک تے جلال آیا فرمایا میری صحبت جبہ کے ایڈیاں لمیاں امیداں کہ زور پڑھیے فجر پڑھیے زور تک دی امید ہے دوجہ صحابی عرض کر دیں ظہر پڑھیے ہو سکتا ہے اثر نہ پڑھ سکیے تیجی عرض کر دیں اثر پڑھیے ہو سکتا ہے مغرب نہ پڑھ سکیے موت آ جائے ایک صحابی کہندن ایک رکعت پڑھیے ہو سکتا ہے دوجی نہ پڑھ سکیے جان نکل جائے اور میرے نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر میرے کڑوں پچھو میں زندگی اور موت دے اندر کتنا فرق سمجھنا ہوں فرمایا میں اتنا سمجھنا ایک پاسے سلام پھیرے آئے ہو سکتا ہے دوجہ پاسے سلام پھیرن دی محلت نہ ملے اللہ دے حضور پیش ہونا پہ جائے رب دی بارگاہ دے اندر پیش ہونا پہ جائے اے فکر آخرت امام الانبیاء دیئے اے فکر آخرت سید الانبیاء دیئے مسلمانہ اسی حضور دے غلام ایڈی شان اڑا نبی ہے اللہ دی کائنات اندر کوئی نبی رحمت کائنات بن کے نہیں آیا تیرے تے میرے نبی تو علاوہ کوئی نبی تو قبلے اندہ امام بن کے نہیں آیا تیرے تے میرے نبی تو علاوہ ہر نبی ایک قبلے دا امام بن کے آیا ہے تیرا تے میرا نبی واحد ہے جنہوں اللہ نے دو قبلے اندہ امام بنا کے بھیجی ہے کوئی نبی امام الانبیاء نہیں تیرے تے میرے نبی تو علاوہ کوئی نبی امام الملائکہ نہیں تیرے تے میرے نبی تو علاوہ کوئی نبی خاتم النبی نہیں اللہ نے تیرے تے میرے محبوب دے ساتھیوں پر ختم نبوت دا تاج پہنا کے بھیجیا ہے حضور تو بعد صبح قیامت تک کوئی نبی دوبارہ نہیں آئے گا عیسیٰ علیہ السلام دا ظہور ہوئے گا لیکن اپنی شریعت لے کے نہیں آنگے امت مصطفیٰ داخل آنگے شریعت مصطفیٰ تی عمل کرنگے عیسیٰ علیہ السلام آنگے نبی بن کے چھمت لئی نہیں آنگے بلکہ تیرے تے میرے نبی دا امتی بن کے تشریف لے کے آنگے
اس واسطے حضور دی فکر آخرت کتنی آلے نبی پاک صاحب لولاگ فرماندن ایک پاس سے سلام پھیری ہے ہو سکتا ہے دوسرے پاس سے سلام پھیرن دی محلت نہ ملے اللہ دے حضور پیش ہونا پہ جائے تے ساڑی کی حالت ہے اسی جاننے ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ بیان کر دیاں کہہ دیاں ایک دن حضور نے مکان دے صحن دے اندر شرع صدور دے اندر امام سیوطی نقل کیتا ہے سنی بات بیان کرنا میری عادت نہیں میں اپنی گفتگو دا ذمہ دار حضور نے دستے مبارک اٹھائے اما جی فرمانیاں عذاب قبر تو اس انداز نال پناہ منگی کہ میرا وجود کم گیا ہاتھ بن کے عرض کر دیا نے سونیا یعنی تسی تا امام الانبیاء ہو تسی قبر تو انج پناہ پہ منگ دے ہو میں تک تو آڑے سامنے کمزور ہو رہتا میرا کی بنے گا فرمایا عائشہ پریشان نہ گو اللہ ایمان علیانو ثابت قدم رکھے گا امام الانبیاء حضور دعا منگیا کر دے سن اللہم انی اعوذ بکا من عذاب القبر صحیح بخاری دی روایت ہے مولا میں تیری بارگاہ چوں عذاب قبر تو پناہ منگنا آج اسی کتنا عذاب قبر تو ڈر دیاں بالکل کوئی پرواہ نہیں یہ اسی قبر دے عذاب نو اے امت یاد رکھے کدی بہنا دا حق نہ کھان یہ قبر دے عذاب نو یاد رکھن کدی بہنا تے ظلم نہ کرن یہ عذاب قبر نو یاد رکھن بڑھے ماں باپ نہ لڑائیاں نہ کرن چند مرلیاں زمین لئی اگر عذاب قبر یاد ہوئے تے بھائیاں نل تعلق تھوڑیا نہ جائے اگر مرنا یاد ہوئے اگر اللہ دے حضور دیاں پیشیاں یاد ہون حرام تم بچ جائیے رزق حلال وال توجہ کریے بریاں عادتاں چھڑ دئیے اگر عذاب قبر یاد ہوئے بلکہ انج دے ناسور بھی ہیں معاشرے دے اندر کچھ لا دین لوگ انج دے بھی آگن جڑے کہندن مولویاں دیاں گلان کوئی عذاب قبر نہیں کوئی معاشر دا عذاب نہیں کوئی پل صراط نہیں نا یہ اللہ دے محبوب دے فرمان لے حضور دی سواری نے دو قبران دے اندر عذاب دیکھیا صحیح بخاری دی روایت ہے یا نہیں ہے صحابہ کرام پوچھ دن سونیا ایک کیوں پہ اچھل دیئے فرمایا نہ قبران دے اندر عذاب ہوندہ پیا ایک قبر آڑا پیشاب دے چھٹیاں تو نہیں سی بچدا دوسری قبر آڑا غیبت کریا کردہ جی اس لئے قبر دا عذاب ہوندہ پیا بے شمار روایتاں قبر دی عذاب دے متعلق قرآن دیاں آیتاں حساب دے متعلق انج دیاں گلہ نہ کر بینا جی میں سوشل میڈیا دے سکالر تے آج دے پاگل لوگ کہن دیں کوئی قبر دا عذاب نہیں نا اسی مسلمانا اللذین آمن اللذین آمنوا یؤمنون بالغیب اسی غیب تے ایمان لے کے آئے ہیں اسی عذاب قبر ویکھیا نہیں پل صراط ویکھی نہیں جو اللہ اور اس دے رسول دے فرامین لے ساڑا ایمان ہے دنیا دیاں سکالرہ دیاں گلاں غلط ہو سکدیاں لے نہ رب دا قرآن غلط ہو سکدا ہے نہ مدینے آڑے دا فرمان غلط ہو سکدا ہے آج عجیب محل بن گئے انج دے بندن کہندن اور تک کی گلاں معاشرے دے اندر رب دی ذات دا انکار کرنے والے لوگ حضور دی ختم نبوت دا انکار ہونا مرزا یہ پاگل نو کہندن یہ نبی ہے جڑا ڈالراں تے وگ گیا انہوں کہندن ختم نبوت دا انکار کر اسیاں ایمان والے ایمان ہے منن دا نام کیس دا نام ٹڈو منن دا نا اتو نہیں زبان تو نہیں اقرارم باللسانی و تصدیقم ٹڈو منن دا نام زبان نال اقرار بھی کرتے دلوں بھی مان ادھا کلمہ عیسائی پڑھے لا الہ الا اللہ اگو محمد رسول اللہ نہ پڑھے نماز پڑھے قبول ہو جائے گا روزہ رکھے قبول ہو جائے گا کوئی قادیانی ادھا کلمہ پڑھے حضور دی ختم نبوت نہ مننے حج کرے قبول ہو جائے گا نہیں اللہ عبادت بھی ہو دی کرے مننے گا جڑا یار دی رسالت نو مننے گا قبول ہی ہو دی کرنی ہے جڑا محبوب دی رسالت آج بندے چونکہ چنانچے دیاں بیسا جائے بھئی اصحاب پیمبر نے بیسا نہیں کی تیاں انہاں منیا ہے
میں پڑھیا حدیث پاک ہے حضور نے گھوڑے دا سودا کیتا انہوں فرمایا ہونے تینوں گھروں لے آ کے پیسے دینا سرکار گھر پیسے لین چلے گئے تے انہوں اگے ریٹ لگ گیا اگے ریٹ لگ گیا اگے ویچ دیتا انہیں حضور جدوں آئے تے وہ مکر گیا کہندا تہاڈا میرا سودا ہی نہیں ہویا گواہ پیش کرو اگر سودا ہے حضور بھی جان گے کہ گواہ تو ہے ہی نہیں سی اینوں کتھوں لے آ کے دئیے احباب جمع ہو گئے رش لگ گیا ایک صحابی عرض کر دین سیدی یا رسول اللہ میں گواہی پیش کرداں تسی سودا کیتا سبحان اللہ کہہ حضرت خزیمہ بن ثابت اگے ودے انہوں نے کہا جی میں گواہی پیش کردہ تو سودا کیتا ہے فرمایا خزیمہ تو ہے ہی نہیں سی صحابی دا عقیدہ سننا آج کل دا مسلمان نہیں سی وہ کامل مسلمان ہے آج کردے نے جے تو اڈے کہن تے ان ڈٹھا خدا مان سکتے ہیں تو سودا بھی نہیں کیتا ہے اسی رب نہیں ویکھیا اسی قرآن نازل ہوندیاں نہیں ویکھیا عذاب قبر نہیں ویکھیا اسی تا حضور دی زبان تے اعتبار کیتا ہے اسی من لیا تے حضور نے پھر انہاں نو انعام پتہ کی دیتا صدیق پاک کول صحابہ چوالا نے انہاں دی گواہی ایک دے برابر ہے لیکن فرمایا میرے خزیمہ دی گواہی دوواں دے برابر ہے یہ عظمت ہے سردیاں دیاں راتاں نے اس گل نو ایک دوجی جماعت دا عالم لکھدا ہے کتاب میرے کول موجود ہے سردیاں دیاں راتاں حضور علیہ السلام آستانہ پاک تو باہر نکلے تے مولا علی نو بازار وچ کھڑیاں دیکھیا حضور نے فرمایا علی خیر ہے مولا علی عرض کردے نے حضور بھوک لگی کوئی چیز کھان نو دل کیتا میں اٹھیاں باہر آ گیا کروں حضور مسکرائے فرمایا علی آ میرے نال اگوں گلی دا موڑ کٹیا سردیاں دی راتیں تھوڑے جے صاحب بیٹھے انہوں نے اگ باڑی ہوئی حضور نو ویکھیا کھڑے ہو گئے استقبال لئی سرکار قریب آئے فرمایا خیر ہے رات دا ویلا عرض کردے نے حضور بھوک لگی سی اسی کٹھے ہو کے باہر بہ گئے کوئی چیز ہے نہیں کھان والی اگ بال کے بیٹھے ہیں حضور مسکرائے مولا علی ال دیکھیا فرمایا پیارے علی فلاں جگہ تے چلے جاؤ کھجور ہے او دے نیچے جا کے کہنا مینوں اللہ دے حبیب نے بھیجیا ہے پھل دے دے کھجور جیڑی ہے نا وہ موسم سی سردیاں دا کھجور سردیاں دا پھل ہے جیڑے نہیں بول دے تے سردیاں تے نہیں لگ دیاں کھجوراں گرمیاں نو لگ دیاں کدوں لگ دیاں کھجور گرمیاں دا پھل ہے سردیاں دا نہیں مولا علی نے ایک باری بھی نہیں کیا حضور سردیاں نے مینوں پھیرا پہ جائے گا نہ پہ جو کھجوراں نہیں ہون گیاں حضور تا گرمیاں نو لگ دیاں مولا علی بھی یہ گل جان دے سن نا شاہ ولایت نے آپ نو نہیں سی پتا بھی کھجور گرمیاں دا پھل ہے ایک باری بھی مولا علی نہیں کیا کہ حضور میں نہیں جانا کھجورا لگی ہی نہیں ہونیاں میں نے پھیرا پہ جانا مولا علی نے چپ کی تھی نیوی پا کے چل پہ مولا علی نے پتہ ہے ایتھے موسمہ نال پھل نہیں ملدا زبان رسول چو نکل جائے تے بے موسمہ پھل بھی کھجور دے دے آج تنقیدہ کر دے مولا علی گئے پھر کھجور دے تھلے جا کے میں نے اللہ دے حبیب نے بھیجیا ہے پھل دے دے کھجورا فوری مولا علی دی چوڑی وچ ڈگ پئی ہے لے کے حضور کول آ گئے آج تنقیدہ کر دیں آج تنقید دا بازار گرم ہے اس لیے انج دیاں دے کولوں مقام مصطفیٰ نہیں سیکھنا حضور دی عظمت سیکھنی ہے تے ناستیاں کولوں سیکھنی ہے قدر نبی دا ایک ہی جان دنیا دار لبیدہ اللہ جانے یا جانے اصحابی قدر لبیدہ جانن والے سوگے بچے مدینے قدر لبیدہ اللہ جانے یا جانے اصحابی قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغابی قدر پھلا دا بلو
بل جانے صاف دماغاں والی سمجھدار ہو شاعر بڑی ڈونگی گل پیا کردا ہے کہندا ہے بل بل باغاں دے وچ رہندی ہے اوہی پھلاں دی قدر جاندی ہے جس بندے دی تربیت چنگے ماں باپ نے کیتی او حضور دیاں یاراں دا بھی ادب کرے گا آل دا بھی ادب کرے گا اصحاب دا بھی ادب کرے گا حضور دا نام بھی ادب نہ لوے گا کل ولیاں دا احترام کرے گا کیونکہ قدر پھلاں دا بلبل جانے صاف دماغاں والی قدر پھلاں دا گرج کی جانے مردے کھامن والی تے قدر یوسف دا معلوم ہویا قدر یوسف دا معلوم ہویا بھائیاں مصر گیاں نو قدر نبی دا معلوم ہو سی قدر نبی دا معلوم ہو سی قبراں وچ گیاں نو ماں باپ دی عظمت دے متعلق حکم ہے ایک دو گلاں کر کے پھر بعد نو سمیٹ دے ہیں آج کل اے پیغام دی گل سن لو جی میں سوشل میڈیا ہے بندے اپنا کیمرہ لین دین کمرے چ بہن دین جو دل آیا کئی جان دین ہر بندے دے پیچھے نہیں لگنا معیار اے ہی رکھو ہن کیدا کیدا نہ لئیے وی اونوں نہ سنو ایک کوئی معیار رکھو جیڑا حضور دی ہر نسبت دا ادب کردہ نظر آئے او دے پیچھے اکھاں بند کر کے چل ہر نسبت اصحاب اولاد ازواج اولیاء جنہ دی نسبت امام الانبیاء نال ہے سارے دا احترام کردا جڑا نظر جڑا کسے دے معاملے چ بھی آل اصحاب ازواج تیاں دے متعلق کوئی چونکہ چنانچے والی گل کرے او دے پیچھے لگنا نہیں آج کل دے جڑے مفسر کداں دے آ گئے اپنی مرضی نال قرآن دی آیت پڑھ دے نے مرضی نال رائے پیش کر دے مولانا ابو نور بشیر کوٹلی لوہاراں والے لکھ دے نے آج کل دے مفسراں دے متعلق کہندے نے ایک باغ دے وچ نا مالی نے ویکھیا کہ درخت دے اوتے بندہ چڑھیا ہے او چوری پھل توڑدا پیا چوری پھل توڑ رہا ہے تے مالی آ گیا نے کہا دن چٹا ہی چوری کری جانا ہے کسی نے پوچھیا ہی نہیں کہنے لگا گل سن مالیا جڑا اتے چڑھیا چوری کر رہا ہے گل سن مالیا اللہ دا قرآن نہیں پڑھیا مالی ہسیا انہیں کہا کہ چوری کر رہے ہیں تو گلاں قرآن دی ہیں میں نہیں پڑھ سکیا جے تو پڑھیا تے دس تو قرآن تو کی سکھیا ہے کہنے لگا گل سن مالیا بالیاں گلاں نہ کر اللہ دے قرآن دے 30 سپاریاں دا مطالعہ کریے تے اے پتہ لگدا ہے کوئی پتہ بھی اللہ دے حکم تو بغیر نہیں ہلدا تے میں 2 من دا بندہ ایویں اتے چڑھ آیا مرضی دی کر لئی نا تفسیر ہونے گل غلط کیتی ہونے لیکن گل تو انہیں ٹھیک کیتی نا بھی جو کچھ بھی ہوندا ہے مفہوم غلط لیا ہے گل تو دی ٹھیک ہے اللہ دی مرضی تو بغیر کوئی شے ہل سکدی انہیں کہا بھی میں 2 من دا بندہ ایویں اتے چڑھ آیا مالی بڑا سیاںا سی ولیاں نوں منن والا سی ولیاں نوں منن والے بندے مار نہیں کھاندے انہیں کہا ہونے تینوں سمجھا لینا انہیں گٹیوں پھڑیا انہوں تھلے لا لیا لتر لا کے 5-7 دی دھانے درے کہنے لگا جے پتہ بھی اللہ دے حکم تو بغیر نہیں نہ ہلدا تے 1/2 کلو دا لتر بھی مالک دے حکم نالی چلے آئے اس لئی آج کل آگے نے انج دے مفسر جڑے مرضی دی رائے پیش کر دے کوئی کہے گا آل ہور نے اصحاب ہور نے در رالے او کار رالے بھئی یہ حضور لئی ہے جتے جتے حضور نے منوایا ہے انج منو ہر ایک اپنی اپنی جگہ تے عظمت رکھ دے رستے جدا کر دینا اکل دے پینگن ایک ماسٹر کو ایک شگرد پڑھدا سی وہ پینگا سی پینگیاں نوں 2 دس دے ہوندے تے استاد کہن لگے بھی اندروں شیشہ چوک کے لے کے آئے شیشہ اندر ایک ہی پیا سی تے خالی ہاتھ باہر آ گیا کہندا استاد جی 2 پے نے کیڑا چوک کے لے کے آئے استاد نے کہا بھی یہ روز دا روڑا ہے یہ پہنگا ہے دس دے 2 نے اے دی تاج عقل ٹھیک کرا استاد غصے ہی سی انہیں کہا ایک پن دے دوجا چک لیا انہیں روڑا چکیا اندر جا کے ہے ایک ہی سی ماریا تے خالی آت پھر منہ لمکا کے باہر آنا کہا لے کے نہیں استاد جی ماریا ایک نوے ٹوٹ دو میں گئے وہ کہا بے وقوفہ ہے ایک ہی سی تو پہنگا ہے تو
جدا جدا سمجھنا سی ہے ایک ہی سی انجے ہی کئی جعلی پیر کہندے نے طریقت دی لین ہو رہا ہے شریعت دی لین ہو رہا ہے اے بھی پہنگے نے عقل دے بھی بے وقوف ہو طریقت جڑی ہے شریعت مصطفیٰ تے چل کے ہی بندہ طریقت دیاں منزل حاصل کر سکتا ہے حضور دا رستہ شریعت ہے اللہ رسول دا پیغام اللہ رسول اللہ مخالفت کر کے بندہ اللہ دا ولی بن سکتا ہے نہیں نہ بن سکتا اس لئی انجدے تو بھی بچو اے جڑے جہلی پی چھوٹا ہے تے کئی انجدے آگے وہ اگوں کہندے نے اونا کوئی حساب لو آن لی آ جائے تو تھوڑی جی کگی مار کے کہندے نے تیرا رزق بن دیتا ہے کوئی ہے رزق بنن والا کوئی ہے رزق بنن والا چپ کیوں کر گئے ہو میں انہوں نے پیا کہنا جڑے لکھ دیں لگتا تسی ادھے بدے تویز ہی لکھ دے ہو وہ میں تو انہوں نے کہنا جڑے لکھ دے کوئی ہل جل بھی تا کرو نا کوئی ہے رزق بننا رازق کون ہے اچھی آواز لڑکو رازق کون ہے پتھر اچ کیڑیاں نو بھی رزق رب دی ذات دے کوئی رزق نہیں بن سکتا ایک کفری اور شرکی عقیدہ ہے اے رکھنا کہ رزق بنیا گیا اگو کرماڑا حالات دا ماریا ہوندا ہے عید والی نماز جی نے کلی پڑھنی انہیں اگوں جعلی پیران دے ہتھے چڑھنا تے وہ کہندا وی ہن کھلے گا کینج وہ کہندا 11000 دا تویز لکھاں گا زعفران نال تے تیرا کام کھل جائے گا چل پے گا کام اپنا نہیں چلدا تے 11000 دے کے انہوں دا چلا کے آ جاندے وی لے ہن 4 دیہڑے موج اے تاں حال ہے ساڈی قوم میرا ایک باپ دادے تو سلسلہ ہے عرصہ دراز تو قوم نال میرا واسطہ ہے الحمدللہ اللہ دا کرم ہے ایک خاتون اپنے شوہر نہ لائیوں نہ کیا کہ اسی مولانا حساب لو آئے بھی ساڑھے کارج برکت نہیں وہ جعلی پیر نو کیا بھی 10 عمل نو بھی کی وجہ کیوں نہیں برکت انہیں اگوں جڑا حساب لایا سن لو ممبر رسول تے بیک گل کر رہے ہیں کہنے لگیاں کہ میں انہوں کیا بھی حساب لا کیوں نہیں برکت کر رہے سکون کیوں نہیں انہیں تھوڑی دیر پہل سن کمان تو کیا بی بی 6 مہینے ہو گئے تیری ساس نے تنو تویز پائے بی بی نے جڑا اگوں جواب دیا کہ خدا دا خوف کر انہوں مری نو 5 سال ہو گئے وہ خبرہ جو تویز پا کے یہ تا حالے ٹیوے لاؤں دے سچی گل ہے میں جگہ تھا ٹھکانہ بھی جاننا ہونا اے حالت ہے معاشرے دی یہ کی بڑھ انج دیاں نال ساڈا واسطہ نہیں اسی انہاں پیراں نو مننے ہیں جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ ایسے پیر طریقت پہ لاکھوں سلام انج دیاں پیراں نو نہیں مندے بھی مرید سائیکل تے آیا تے انہوں کہن پیر ہونی ستے پہن جے گڈی تے آ جی اٹھ گئے نے ہونے ہی آ جاندے نے باہر بس آ رہے ہیں انج دیاں نال نہیں ساڈا انہاں نال واسطہ ہے جڑے نگاہ کر کے دلاں دی بنجر زمین اللہ دے ذکر نال آباد کر محبت نال کہہ لو سبحان اللہ 2-3 بندیاں دی سبحان اللہ پتہ کیڑی ہے مولوی صاحب جان چھڑ دے ہو بس کر ہن انج دی تے نہیں کیتے محبت نال ذرا کہو سبحان اللہ وہ چلے وقت فرمائش ہے جس واقعہ دی والدین دے متعلق ضرورت ہے اس چیز دی کہ والدین نال محبت کرو چنگیاں اولاداں ماں باپ نو نہیں بھولدی جس بھی مقام تے پہنچ جان جس بھی مرتبے تے پہنچ جان عہدہ مرتبہ مقام چنگیاں اولاداں ہی سمجھ دیاں اسی جو کچھ بھی ہیں ماں باپ دی وجہ تو جو کچھ بھی ہیں ماں باپ دی وجہ تو انہاں دی عظمت تو وجہ تو جدوں استیاں جدا ہو جان پھر پتہ لگدا ہے جدوں عزیز جدا ہو جان پھر انہاں دی عظمت دا پتہ لگدا ہے کیونکہ یہ بھی مرحومین دے اصال ثواب لئی ہے بھی جوان بھی نے بزرگ بھی نے جنہاں دے اصال ثواب لئی اے پروگرام ہے سید ناصر شاہ کہندے اللہ دا نظام ہے جان والیاں نوں کوئی نہیں روک سکیا جان والیاں نوں کوئی نہیں روک سکیا بڑے بڑے محبوب دلدار ٹر گئے ایسی جگ جہان تو کوچ کر کے روندے یارانوں چھڑ کے یار ٹر گئے کوئی آج ٹریا کسے کل جانا کوئی آج ٹریا کسے کل جانا
سارے آپوں اپنی وار ٹر گئے ناصر انہاں دا جگ تے نہ رہنا جڑے کر کے چنگی کار ٹر گئے یہ اللہ دا نظام ہے عزیز رشتے دار جدوں جدا ہو جان پھر پتہ لگدا ہے قدم قدم تے انہاں دی جدائی ستان دی ہے رولا دین دی ہے عزیزاں دی جدائی سننا ماں باپ تا پھر بڑیاں عظیم ہستیاں حکم ہے اس لیے عرض کر رہی ہوں حضرت یوسف علیہ السلام نو جدوں بھائیاں نے کنان دے کنویں تو 18 درہماں دے وچ بیچ دیتا کتاب دا نام داستان یوسف 40 سال پرانی چھپی کتاب میرے کل موجود ہے لکھن والا مولانا اسحاق دوسری جماعت دا عالم لکھ دے وچ عقیدے تیرے دی ترجمانی ہو جائے گی جدوں 18 درہماں دے اندر یوسف علیہ السلام نو بیچ دیتا ہے ادھر حضرت یوسف علیہ السلام نو خریدن والے بندے دا نام مالک ابن زغر سی انہیں خریدیا کنان دے کنویں تو خرید کے مصر دے بازار دے اندر لے گیا حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو پہلے دن زیارت کرائی ایک اشرفی ٹکٹ لگی روڑا پہ گیا مصر دے اندر کہ بڑا ہی سونا بچہ آیا ہے رش لگی ہے 6 لاکھ اشرفی کٹھی ہوئی دوجہ دن زیارت کروائی 12 لاکھ اشرفی ٹوٹل زیارت دی دوہاں دنوں دے اندر 18 لاکھ اشرفی کٹھی ہو گئی ہن تیسرا دن آ گئی ہے بازار مصر ہے ایک کرسی رکھ کے اتے یوسف علیہ السلام نو بٹھا دیتا ہے بولی لگنی والی سی اللہ دے نبی یوسف علیہ السلام دی خلق خدا دا ہجوم ہے راشی رش ہے حد نگاہ تک مجمع یوسف علیہ السلام دی توجہ اپنے باپ یعقوب علیہ السلام وال چلے گئی باپ دی یاد آ گئی چنگیاں اولاداں ماں باپ نو نہیں بھول دیاں جتھے بھی پہنچ جان جس بھی مرتبے تے پہنچ جان چنگیاں اولاداں اے ہوئی سمجھ دیاں نے کہ مینوں اللہ نے دولت دیتی ہے دولت دین والی ذات رب دی ہے لیکن صدقہ ماں تے باپ دیاں دعاواں دے چنگیاں اولاداں اے ہوئی سمجھ دیاں مینوں اللہ نے عہدہ دیتا ہے دین والی ذات رب دی ہے لیکن ماں باپ دیاں دعاواں دی برکت ہے چنگیاں اولاداں نہیں بھول دیاں جس بھی مقام تے پہنچ جان جس بھی مرتبے تے پہنچ جان اپنی ماں باپ نو کدی بھی نہیں بھول دیاں حضرت یوسف علیہ السلام نو باپ دی یاد آ گئی توجہ باپ ہو گئی ہے تے اکھاں بھریاں ہوئیاں عزیز مصر وزیر اعظم بھی خریداراں دے اندر آ کے کھڑا ہے وزیر اعظم بھی خریدن لئی آ گئے ہن جنوں خریدن لئی وزیر اعظم آ جائے اوتھے رش کنا آئے گا حساب ہی نہیں مجمع دا یوسف علیہ السلام نے مالک ابن زغر نو اشارہ کیتا جنہیں آپ نو 18 درہماں دے وچوں آپ نو خریدیا سی مالک قریب آیا فرمایا مالک ابن زغر میری کارزو ہے کہندا حکم کر تو میں نشان نہیں لگدا فرشتہ لگنا ہے تینوں میں 18 درہماں خریدیا سی 18 لاکھ اشرفی تیری زیارت دی کٹھی ہو گئی ہے اجے تیرا مول لگنا باقی ہے فرمایا مالک ابن زغر کنان دے کنویں تو لے کے مصر دے بازار تک میں کوئی اپنی فرمائش تا نہیں تیرے اگے رکھی کہن لگیا بالکل نہیں حکم کر فرمایا میرے دل دی کارزو ہے کوئی لمبی چوڑی خواہش نہیں ہے بس ایک کارزو ہے ہنے جدوں تو میری بولی لانی ہے اس بازار دے اندر جدوں تو مینوں بیچنا ہے میرا نام جدوں لینا ہے میرا کلے دا نام نہ لئی میرا نام میرے باپ دے نام نال جوڑ کے لئی میں اس بازار دے اندر اپنے کلنا دے نال اپنے باپ دا نام سننا چاہنا میں تنوں اپنے کچھ بزرگاں دے نام دسنا میرا شجرہ انجائی پڑھ دئی اے فطرتی طور تے ماں باپ دی محبت ہے پردیس ہے دوجہ ملک ہے اپنے ملک دی گل ہو روندی ہے پردیس دے تکھوی ڈاڈے ہوندے سلطان العارفین فرمان دل شاءاللہ کوئی پردیس
लख जिलां तो बारे ताड़ी मार उड़ान बागो ताड़ी मार उड़ान बागो असी आप ही उड़न हारे परदेस है ते बाप दी याद आई हुई है फरमाया मेरा नाम कलिया नहीं लेनो मेरे बुजुर्गां दे नाम नाल जोड़ के लई परदेस होवे ते कोई बंदा किसी नूं दे बाप दे नाम तो पुकार लवे बंदा दा राह ही देखदा रहिंदा है कि मेरे वालिद नूं जानन वाला है ए मेरे बुजुर्गां दा नाम जानदा है मालिक इब्ने ज़गर कहंदा है हुक्म कर दस ए केड़ी वड्डी ख्वाहिश है मसला ही कोई नहीं मैं हाज़र हां तू अपने बुजुर्गां दा नाम दस फरमाया मेरा नाम यूसुफ है मेरे बाप दा नाम याकूब है मेरे दादे दा नाम इसहाक है मेरे परदादे दा नाम इब्राहीम है ये डायरेक्ट नबियां दा शजरा है यूसुफ अलैहिस्सलाम दे वालिद याकूब अलैहिस्सलाम भी नबी याकूब अलैहिस्सलाम दे वालिद इसहाक अलैहिस्सलाम भी नबी हजरत इसहाक नबी दे वालिद इब्राहीम जद्दुल अंबिया खलीलुल्लाह अलैहिस्सलाम ने अल्लाह दी कायनात अंदर तेरे ते मेरे नबी तो बाद सब तो आला मर्तबा जिस नबी दा है वो अल्लाह दे खलील पैगंबर दा मर्तबा है फरमाया मेरा नाम यूसुफ है मां इब्ने याकूब ओ इब्ने इसहाक ने ओ इब्ने इब्राहीम ने जदों नबियां दा नाम मालिक इब्ने ज़गर ने सुनिया ए मालिक नबियां दे मुतल्लक इल्म रखदा सी जमीन ते बह गया हाथ बन के कहंदा जरा दोबारा ना ले जेड़े नाम पिया ले फरमाया मैं यूसुफ इब्ने याकूब ओ याकूब इब्ने इसहाक ने इसहाक इब्ने इब्राहीम ने कहंदा ठहर जा याकूब अल्लाह दे नबी दा पुत्र है फरमाया हां मैं अल्लाह दे नबी याकूब दा पुत्र है इसहाक नबी दा पुत्र है जी मैं इसहाक नबी दा पुत्र इब्राहीम नबी दा पुत्र है जी मैं इब्राहीम नबी दा पुत्र रो के कहंदा मैनू माफ कर दे पहले क्यों नहीं दसिया तू नबियां दी औलाद है तेनू मैं बाजार मिस्र दे अंदर ना लेके आंदा वेचण लई इस बाजार दे अंदर ना लेके आंदा पहले दस देंदा तेनू मैं याकूब नबी दे कोल लेके जांदा तेरे बाप दे कोल लेके जांदा यूसुफ अलैहिस्सलाम ने फरमाया ओ मालिक इब्ने ज़गर ए तेरे वस अंदर नहीं कि तू सानू वेचण तो रोक लवे ये अल्लाह दा निज़ाम है ये रब दा निज़ाम है ये कानून कुदरत है वरना नबियां दियां औलादां बाजारां दे अंदर विकदियां नहीं नबियां दियां औलादां दियां बोलियां नहीं लगदियां ये तां इम्तिहान है असी मालिक दी रज़ा तो राज़ियां ये लोग ने सब्र और रज़ा दे पैकर ये लोग ने जिहड़े तस्लीम और रज़ा दे पैकर ने अल्लाह दी मनशा ते राज़ी रहंदे रब दी मर्जी ते चलदे अपने आप नू हर इम्तिहान लई पेश कर देंदे इन्हां लोगां दे मुतल्लक ही अल्लाह दा कुरान कहंदा है वबश्शिर साबिरीन अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा क़ालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन इन्हां लई बशारतां ने जिन्हां तस्लीम और रज़ा नू मन्निया सबर ते अमल कीता है सबर करके जिंदगियां गुजारियां हजरत यूसुफ अलैहिस्सलाम नू कहंदा है ओ जिन्हां तेनू वेचिया सी ओ तां कहंदे सन नसी आया गुलाम है ऐ सनद वेख की लिखी है फरमाया रसीद मैनू दे दे ए गुलामी वाली रसीद मैनू दे दे हुण तेनू दसां ओ मेरे रज़ाई भाई ने बाप वल्लों सके ने मां वल्लों मतरे ने बुग़्ज़ व हसद दी बिनाद दे उन्हां तेरे हत्थीं वेच दिता है बस तू मेरा नाम लै मेरे बाप दे नाम नाल जोड़ के ते ला दे बोल
بولی کہن لگا ضرور نہ لواں گا یوسف میرے لئے ایک دعا کر دے میں شادیاں تا مختلف کیتیاں نے پر اولاد کوئی نہیں اللہ مینوں اولاد دی نعمت نال نواز دے تو نبیاں دی اولاد ہے تیریاں رگاں اندر یعقوب نبی دا خون لے اسحاق نبی دا خون لے تو اسحاق نبی دا پتر ہے تو حضرت ابراہیم نبی دا خون تیریاں رگاں دے اندر ہے میرے لئی دعا کر دے اللہ مینوں اولاد دی نعمت نال نواز دے جدوں تو ہاتھ چکنے نے میرا ایمان ہے اللہ نے تیری دعا نہیں موڑ لی اے پہلیاں امتاں دا بھی عقیدہ ہے کہ نیکاں کولوں دعاواں کروانیاں چاہیدیاں اس امت دا ہی نہیں عقیدہ میں دکھانا دوسری جماعت دا علامہ لکھ دے یوسف علیہ السلام نے بازار مصر دے اندر ہاتھ چکے مولا اے مالک ابن زغر تابعدار فرما بردار مولا ان اولاد دی نعمت نال نواز دے دعائی یوسف علیہ السلام دی برکت دے نال اللہ کریم نے وی تو زیادہ پتر حضرت یوسف علیہ السلام دی دعا دی برکت نال مالک ابن زغر نو عطا کیتے ہن بولی لگی ہے مالک ابن زغر کہندا کانے جڑا یوسف ابن یعقوب نو خریدے گا لوگاں دی توجہ یوسف علیہ السلام دے چہرے ال سی کسے دا نام مال دھیان ہی نہ گیا ادھر بولی لگ گئی ہے مولا غلام رسول عالم پوری لکھ دین کہندے نہ خریداراں نو پتہ سی نہ بیچن والیاں نو پتہ سی مقام یوسف دا پتہ تا لگدا اگر بازار مصر دے اندر باپ یعقوب ویچن لی آ جاندے خریدن لی حضرت زلیخا جانیاں مولانا غلام رسول کہندے نے جے یعقوب قیمت کریں دے تے مل زلیخا لان دی اوہ جان دندی ایک دید دے بدلے پر او بھی قبول نہ پیندی ماں باپ اگر زندہ انہاں دی قدر کرو اگر اس دنیا تو چلے گئے انہاں لی دعا کرو قرآن پڑھو رمضان دا مہینہ آ رہا ہے انہوں شرم و حیا نال محبت نال ادب نال گزارو بڑیاں عظمتاں بڑیاں رحمتاں برکتاں مہینہ ہے زندگی کو مرتبہ ملی ہے بار بار نہیں انہوں اچھیاں کماں گزار لو اگر کوئی نماز نہیں پڑھدا ہو کسی دا نقصان نہیں کردا اپنا کردا ہے یہ کوئی بری راہ وال چلدا ہے کسی دا نقصان نہیں کردا اپنا کردا ہے اچھی راہ دا انتخاب کرو چنگی صحبت وچ بیٹھو اچھیاں دی صحبت انسان نو چنگا بنا دیندی ہے بریاں دی صحبت انسان نو بری راہ لے جاندی ہے ایک بندہ کہندا میں پورے مہینے رمضان شریف وچ کوئی نماز قضا نہیں ہون دتی اعتکاف تے بیٹھا